الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم النبي أولى بالمؤمنين من أنفسهم أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل جان محفل آل رسول نسل رسول خون بطول پروردہ گوش ولایت مخدوم علیہ سنت پیر طریقت و رابر شریعہ جناب صاحبزادہ پیر سید سخی حیدر شاہ صاحب دامت برکاتہم العالیہ انتہائی واجب الاحترام مردود و محترم علماء کرام نات خانہ شیر لسان معززین علاقہ بانیان محفل نقیب محفل عزیز القدر حاضرینوں سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آدیس علاقہ واکھارا نشانگا مانگا دے اندر انعقاد پذیر ہے میں انتہائی شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دے تمام بانیان برادر مکرم و محترم جناب بھائی محمد آصف صاحب جناب بھائی محمد شکیل صاحب محترم المقام جناب چوہدری مقبول احمد جٹ صاحب جناب چوہدری عبدالرشید جٹ صاحب اور انہاں دے دیگر تمام معاونین جنہیں سال حسال تو اس محفل مبارکہ دے انعقاد فرما رہے منوں اور آپ احبابنوں مل بیٹھ کے نبی کریم علیہ السلام دے ذکر دا موقع نصیب فرمایا
دعا ہے کہ اللہ رب العزت نبی کریم علیہ السلام دی شب ہجرت اور شب معراج دا صدقہ ان حیراتاں دا جڑیاں حضور نے گارے سور تے گارے حرا دے اندر گزاریاں اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے علاقہ بردے علماء اہل سنت ائمہ مساجد خطباء کرام اپنے اپنے قافلے لے کے اور تسی بھی جوک در جو قافلہ در قافلہ پتو کی لاہور اکاڑا گیلن والے اور دیگر تمام احباب دونوں نزدیک تو تشریف لے کے آئے نبی کریم نے جوڑے پاکہ دی خیرات اللہ کریم سارے دی حاضرین قبول فرمائے جتنے قدم چل کے آئے جتنے قدم چل کے جاواں گے رب تعالیٰ سانو ہر قدم تے نیکیاں دے ذخیرے نصیب فرمائے محترم المقام حضرت علامہ مولانا لالو حسین صاحب جنہ دی وساطت اور معرفت نال میں پہلی مرتبہ تہاڈی زیارت لئی آیا اور اج بھی انہاں دی معرفت اور انہاں دی ہی محبت نال میں حاضر خدمت ہاں گرامی قدر حضرات اج دی انتظامیہ نے میرے ذمہ عنوان لگائے کہ اج اساں ام المومنین حضرت سیدہ اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا ذکر خیر سننا ہے تو انشاءاللہ العزیز اسے ہی گفتگو کریں گے قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ دا حصہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا رب تعالیٰ نے ارشاد فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم فرمایا نبی ایمان والیاں دیا جانا تو بھی زیادہ مالک نے زیادہ قریب نے وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ اور جنیاں نبی دیاں بیویاں نے وہ ایمان والیاں دیاں ماما نے اس آیت مبارکہ دا ایک لفظ حضور دی نات اللہ رب العزت نے ارشاد فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم فرمایا کہ یہ نبی ایمان والیاں دیاں جانا تو اولا ہے علماء مفسرین نے اولاد کافی سارے معنی ارشاد فرمائے اولاد ایک معنی اولا ہے اولاد ایک معنی اقرب قریب ہونا اولاد ایک معنی مالک اگر ان تمام معنی گفتگو کی جائے تو علیحدہ تقریر ہے اللہ رب العزت نے ارشاد فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم نبی مومنہ دیا جانا تو زیادہ اولا ہے اعلی حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ نے ادھا ترجمہ جو فرمایا فرماتے نے سب سے اولا و اعلی ہمارا نبی بھئی توجہ ہے نا تھوڑی سارے گزارش اس طرح میں نے بھی کئی سال ہو گئے تھوڑی زیارت لی ہر سال حاضر ہو دیا تو ہاڑی خدمت کی اور قرب و جبار دی علاقے تو بھی تو سنتے رہنے ہو ہون بھی میں اثر دی نماز تو بعد فیصلہ بعد تقریر کر کے ہون تھوڑی خدمت حاضر ہاں صبح میں قصور پہنچنا ہے ہون تو ساں سبحان اللہ کہنی میری تھکاوٹ اترنی میں توانو مدینہ دی گلی چلا گا جنہیں میرے نال چلنا ہے نا وہ اپنا تے نال دے دا ہاتھ چکے بولے سبحان اللہ تھوڑا زور لگا کے بھائی سنے اسٹیج والے سارے بولو سبحان اللہ سیدزادے دی صدارت تسی زیارت بھی کر رہے ہو آل رسول نسل رسول جناب صاحب زادہ پیر سید حیدر شاہ صاحب دامت برفاقاتم العالیہ اور علاقہ دی عظیم سماجی شخصیت جناب محمد شہزادہ عمر صاحب آپ بھی تشریف فرمائیں دیگر معززین علاقہ بھی تشریف فرما اللہ کریم حضور دی عزت صدقہ مزید عزت عطا فرمائے حاضرین محتشم اعلی حضرت نے لفظ اولاد ترجمہ فرما کے ارشاد فرمایا سب سے اولا و اعلی بولیا جی سب سے اولا و اعلی اعلی حضرت نے دسیا کہ اولاد پہلا معنی اولا ہے علماء نے ارشاد فرمایا کہ اولاد کا دوسرا معنی اقرب یعنی قریب ہونا رب تعالیٰ نے ارشاد فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم نبی ایمان والیاں دیا جانا تو بھی زیادہ قریب ہے کتنا قریب ہے انسان دے جسم نو انسان دی روح نو اگر تکلیف ہوئے اللہ فرماندہ ایمان والیاں تینوں خبر بات اچھ ہوندی ہے جڑا تیری جان تو قریب ہے انہوں مدینے خبر پہلے ہو جاندی ہے تیرا نبی تیرے اتنا قریب ہے
جی میں تیرے بچ ایمان وسد میں تیرے بچ تیرا محبوب نبی وسد النبی اولا بالمؤمنین من انفسہم اللہ دسنا چاہتا ہے کہ جی میں تیرے وچ جان تے ایمان وسد ہے انج تیرے وچ تیرا نبی وسد آئے اگر لفظ اولاد قریب مانے تے میں گفتگو کراں تے ایک کافی بڑا عنوان ترتیب ہو جاتا ہے اللہ کریم نے ارشاد فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم نبی ایمان والے دی جانا تو بھی زیادہ مالک ہے اگر اولا بمانے مالک کیتا جائے تو رب ارشاد فرماتا ایمان والیا میرا نبی تیری جان دا تیرے تو بھی زیادہ مالک ہے ہن میں قرآن پڑھا جب سارے آپ سبحان اللہ بھائی جتنا بڑا اجتماع ہے اور جناب نقیب صاحب فرما رہے سن کہ ہر سال اجتماع زیادہ تو زیادہ ہو رہے ہیں بھائی آصف بھائی شکیل میں کہہ رہے سن کہ آصف صاحب اسے اپنے والوں بہت زیادہ جگہ گھیری مگر جگہ تھوڑی ہو گئی تھی عوام زیادہ ہو گئی انشاءاللہ العزیز آگے آگے دیکھیے ہوتا ہے کیا انشاءاللہ العزیز میرے کریم دے جوڑے اندر صدقہ آئندہ سال اس تو بھی زیادہ ہومن کے شاکہ نے مصطفیٰ انشاءاللہ العزیز نیت چنگی ہوئے تے رب پھل بڑے دے دے ان ہادی نیتا محفل میلاد شریف دے حوالے نال بڑیاں سونیاں نے ماشاءاللہ سارا سال رابطہ رکھ دے ہن بھائی تساں اپنا تے نال دے ہاتھ چک کے بولنا سبحان اللہ حج دیاں درخواستاں بینک وچ پہنچ گئیاں قرآن دازی ہومن والی میں دعا کرنا یا اللہ جڑے سارے تو اونچا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے شاہ جی آمین فرمان میری دعا ذرا جلدی قبول ہو جائے یا اللہ جڑا اس تو اونچا بولے اس سال اپنے مرشد پاک نال حج کر کے آوے ہن جڑے اس تو اونچا بولے اج رات سویں تے خواب وچ حضور تشریف لے کے آ جاون تے یا اللہ تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے نو اج جاگ دے محفل وچ حضور دا دیدار نصیب فرما ہن کام ایتھے کی رکھیا جی یہ تو ہاڑی سبحان اللہ نے دسنا ہے کہ تو صاحب تقریر کی میں دی سن گئی ہے اچھا بولو سارے سبحان اللہ اللہ کریم نے قرآن مجید اپنے محبوب دی صفتوں بھی بیان فرمایا کہ اس آیت مبارکہ دے اسے ہی حصے دے اندر امہات المومنین کی عظمت بھی بیان فرما دیتا اللہ کریم نے رجا فرمایا النبی اولا بالمؤمنین من پروردگار نے فرمایا نبی مومنوں دی جنت بھی زیادہ قریب ہے نبی مومنوں دی جنت بھی زیادہ مالک ہے عرض کی دیا اللہ کتنا مالک ہے اللہ نے نشان فرمایا ایمان والیا تیرے ہتھاں دی مالک تیری جان ہے تیرے پیراں دی مالک تیری جان ہے تیرے سر دی مالک تیری جان ہے تیریاں اکھیاں دی مالک تیری جان ہے تیرے کاناں دی مالک تیری جان ہے تیری زبان دی مالک تیری جان ہے تیرے سارے وجود دی مالک تیری جان ہے تیری جان دا مالک مدینے والا سارے وجود دی مالک تیری جان ہے تے جان دا مالک کملی والا ہے ایویں نہیں عاشق ود ود کے جانا کملی والے تو قربان کی ایمان سی کہ کملی والے اسی اپنی جان دے اتنے مالک نہیں جنہ مدینے والا ساڈی جان دا مالک ہے او ساڈی جان تے ساڈے ایمان دا مالک ہے کونین دے والی صلی اللہ علیہ وسلم مجاہدین تے نام پہ لکھ دینے عورت 6 مہینے دا بچہ لے کے میرے آقا دی بارگاہ چ آئی کہ عرض کر دی کملی والے میرے بھی مجاہد دا نام لکھیا جے میرے آقا نے فرمایا بی بی پتر نو گھر لے جا 6 مہینے دا بچہ ہے اینو پال کے جوان کر بنیو کہ میرے دین دی خدمت کرے گا مائی نے روز عرض کیتی مدینے دے والی اے بچہ میری ساری زندگی دی کمائی ہے عرض کیتی کملی والے جے کوئی جوان دا لے کے آ جاندی
کملی والے میرا پتر قبول کر لے. میرے آقا نے فرمایا بی بی پتر کر لے جا. نہ یہ تیر چلا سکدا ہے نہ یہ تلوار چلا سکدا ہے. اج ماواں کہندیاں پتر نو تتی واہ نہ لگ جائے, میرے پتر نو کدھر ٹھیڈا نہ لگ جائے. اس ماں دا ایمان ویکھ. عرض کر دیا کملی والے پتر ماما دی جان دینے اے میری جان ہے, پر تو تے جان تو بھی زیادہ پیارا ہے. عرض کر دیا کملی والے میرا پتر لے جا. کی ہویا جے تیر چلا نہیں سکدا, تلوار نہیں چلا سکدا, اے تیر کھا تے سکدا. سونے تیر چلا نہیں سکتا, تیر کھا تے سکتا ہے نا. یہ میری جان ہے پر تیریاں زلفاں تو قربان ہے. پتر ماما دی جان ہوں دے پر انہاں ماما نے گھڑتی عشق رسول دی دیتی سی نا. ماں نو پتا سی پتر میری جان ہے پر کملی والا جان تو بھی زیادہ مالک ہے. النبی اولا بالمؤمنین من انفسہم. اللہ نے فرمایا نبی مومنہ دیاں جانا تو بھی زیادہ مالک ہے. وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ. ارشاد فرمایا جڑا نبی دیاں بیویاں نے وہ ایمان والیاں دیاں ماواں نے کنہ دیاں ماواں نے. پھر بولے جے کنہاں دیاں. جیڑا کہندے نا میں نبی دی بیوی نو اپنی ماں نہیں ماندا, پتہ چل گیا وہ کہندا میں ایمان والا ہے ہی نہیں. اللہ نے فرمایا نبی دیاں بیویاں ایمان والیاں دیاں ماواں نے. قرآن مجید رب تعالیٰ نے فرمایا یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین. اے نبی فرما دیو اپنی بیویاں نو, اپنی بیٹیاں نو اور ایمان والیاں دیاں عورتاں نو کہ اپنے چہریاں تے چادر دا پردہ کر کے رکھیا کرو. اس مقام تے بھی اللہ نے نبی دی ازواج دا ذکر فرمایا. یاد رکھیے گا نبی دیاں جڑیاں بیویاں ہوندیاں نے وہ مومنہ دیاں ماواں ہوندیاں نے. میں سوال چھوڑ چلیا, علماء تشریف فرما رہے, میں جواب سارے دیا جے نوجوانوں. جیڑا ماں دا شوہر ہوئے وہ کی لگدا ہے بھئی جنوں پتہ ہو بولے. جیڑا ماں دا شوہر ہوئے کی ہوندا ہے باپ وہ بڑا بھرا تے نہیں ہوندا. حضرت جی جنہاں نے اپنی کتاباں چ لکھیا کہ نبی دی اتنی عزت کرو جنی بڑے بھائی دی شاہ جی کہندے نے کری دی ہے, پر جھلیا نبی تیرا بھائی نہیں لگدا, نبی تیرے باپ ورگے لگدے نے. کیونکہ اللہ فرماتا کہ نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے. تے جڑا ماں دا شوہر ہوندا وہ بڑا بھرا نہیں ہوندا, وہ باپ ہوندا, وہ باپ دی طرح ہوندا ہے. تے نبی چونکہ اپنی امت دا روحانی باپ ہوندا ہے, نبی دی بیوی جڑی امت دی روحانی ماں ہوندی ہے. اج میں انہاں ماواں چوں ایک ماں دا ذکر چھیڑن لگا جدا نام ہے حضرت اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا. گرامی قدر حضرات, اما خدیجہ الکبریٰ دے بچپن دا کوئی واقعہ کتابہ چ نہیں ملدا. آپ دا تذکرہ کتابہ چ ایتھوں شروع ہوندا ہے کہ اما خدیجہ الکبریٰ آپ ارشاد فرما دیا نے کہ میری جوانی دے اندر میری پہلی شادی ہوئی. اللہ کریم نے ایک بیٹا تے دو بیٹیاں عطا فرمائیاں. تھوڑی دیر دے بعد اما خدیجہ الکبریٰ فرما دیا میں بیوہ ہوگی تے دوسری شادی کر لی. اس شادی جو بھی اما خدیجہ الکبریٰ فرما دیا نے اللہ میں بیٹیاں تے بیٹے عطا فرمائے. دوسرے شوہر دا بھی انتقال ہو گیا. 25 سال دی این جوانی چ اما خدیجہ فرما دیا میں 2 مرتبہ بیوہ ہو گئی. او عورت جڑی مکے دی ملکہ کہلاندی ہے. علماء فرماتے ہیں کہ مکے دے سارے تاجران کو تے امیران کو جتنی دولت سی ساری دولت کٹھی کر لئیے تے اما خدیجہ دی کلیاں دی دولت سارے امیران تو زیادہ سی. عظیم تاجرہ آپ ارشاد فرما دیا کہ دولت اللہ کریم نے بے شمار عطا کی تھی, اولاد بھی عطا کر دیتی.
25 سال دی جوانی چ 2 مرتبہ بیوہ ہو گئی جد دولے جاہلیت دے اندر لوگ اپنی بچیاں نو زندہ دفن کر رہے جد عورت دی بازار چ منڈی تے بولی لگدی اس دور دے اندر بھی اما خدیجہ الکبریٰ نو لوگ طاہرہ کہہ کے پکار دے نے طاہرہ دا معنی پاک عورت جنہوں اپنی مانل پیار ہے نا او بولے سبحان اللہ میں اپنی تے تواڈی سانجھی روحانی ماں دا ذکر کرن لگا یہ تذکرہ بہت لمبا ہے مینوں نہیں پتا کہ بھائی آصف نے مینوں موضوع کیوں دیتا ہے مگر میں انشاءاللہ کوشش کرنی ہے کہ وفا کر کے جاواں اپنے نوان دے نال اور میں تانوں اما خدیجہ الکبریٰ دی سیرت طیبہ دے ہر پہلو آپ احباب تک پہنچا جاواں تھوڑا جا ذکر سن لو پھر انشاءاللہ میں تھوڑے ذوق دی گفتگو کر دینا اما خدیجہ الکبریٰ نو بھی دور جاہلیت دے اندر لوگ طاہرہ کہہ کے پکار دے نے پاک عورت جدو عورت ہی منڈیاں چ بولی لگ دی اس دور دے اندر بھی خدیجہ پاک عورت ہے اما خدیجہ الکبریٰ فرما دیا جدو 25 سال دی عمر چ 2 مرتبہ بیوہ ہوگی تو ہن میرا خیال ایسی کہ میں تیسری شادی نہیں کران گی فرما دیا خیال ایسی کہ ہن میں اپنے بچیاں نو پال کے جوان کر کے انہاں دی تربیت کران گی اما خدیجہ فرما دیا دور گزرتا جا رہا آپ ارشاد فرما دیا کہ بے شمار امراء دے رؤساء دے قریشیاں دے رشتے بھی میرے واسطے آئے اما خدیجہ فرما دیا کہ میں بالکل بھی توجہ نہیں کر دی ایک دن ایسا بھی آیا کہ اما خدیجہ فرما دیا جدو اپنی دولت وال ویکھنیاں اپنے کاروبار وال ویکھنیاں تے خیال آتا ہے کہ کاش یا تے میرا کو پتر جوان ہوتا یا میرا شوہر ہوتا تے میرا کاروبار کو سنبھالدا آپ ارشاد فرما دیا کدے کدے میرے دل چ جدو گھٹن ہونی تے پریشانی ہونی نا مکے دے باہر ایک ککھاں دی کلی ہے اس کلی چ ایک درویش بیٹھا ہے اس درویش دا نام ہے ورقہ بن نوفل جڑا اما خدیجہ الکبریٰ دے چاچے دا بیٹا ہے ورقہ بن نوفل او انسان ہے جنہیں دور جاہلیت دے اندر بھی کسی بت نو سجدہ نہیں کیتا او انسان جنہوں اللہ کریم نے ایسی ہدایت عطا فرمائی کہ ورقہ بن نوفل آسمانی کتاباں دا عالم بھی ہے تے حافظ بھی ہے ان مکے دے باہر جنگلاں وچ جا کے ککھاں دی کلی پا لئی تے دل تے رات اللہ دا ذکر تے اللہ دی یاد پیا کر دے اما خدیجہ الکبریٰ فرما دیا جدو کدے میرے دل نو گھٹن تے پریشانی ہونی نا میں مکہ المکرمہ شہر چ نکلنا تے ورقہ بن نوفل دی ککھاں دی کلی چ جانا ورقہ بن نوفل نے اما خدیجہ ول ویکھ کے اٹھ کے کھڑیا ہو جانا تے کہنا مکے دی ملکہ تے میری باجی خدیجہ آئی ہے مکے دی ملکہ تے میری باجی خدیجہ الکبریٰ آئی اما خدیجہ الکبریٰ نے ورقہ بن نوفل دے قریب بیٹھ جانا آپ نے فرمانا بے برکہ میں بڑی پریشان ہوں اج میرے دل دی اندر بڑی گھٹن ہے مینوں اللہ دا کلام سناؤ جڑا اللہ نے اپنے نبیاں تے نازل کیتا ہے ورقہ بن نوفل نے کدے اما خدیجہ نو تورات دا ذکر سنانا کدے انجیل دی تلاوت کر کے سنادا ہے کدے زبور دیاں آیات سنادا ہے کدے انبیاء دے صحائف سنادا ہے اما خدیجہ الکبریٰ فرما دیا انہیں کدے کدے میں ورقہ بن نوفل دے کولے ہونی آسمانی کتاباں دی ذکر سننی ایک دن اما خدیجہ الکبریٰ ورقہ بن نوفل دے قریب بیٹھ کے اللہ دا کلام پیاں سن دیا انہیں فرما دیا ورقہ کہنے لگا باجی خدیجہ آج میں تینوں ایک عجیب گل سنا دیواں اما خدیجہ فرما دیا میں توجہ دینا انہیں سن رہی ورقہ بن نوفل نے آسمانی کتاب نے بند کیتا تے کہنے لگا باجی خدیجہ جڑا سامنے مکہ شہر ہے جڑا 2 پہاڑاں دے درمیان شہر ہے یہ نیا آسمانی کتاباں دے اندر لکھے آئے یہ جڑا سامنے مکہ شہر ہے ایتھے کوئی اللہ دا نبی آن والا ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ ان آسمانی کتاباں تے لکھے آئی اس مکہ شہر کہ اللہ دا نبی آن والا ہے اما خدیجہ الکبریٰ فرما دیا نے پہلی بار لفظ نبی جدو میرے کھانے چایا نا
آپ فرما دی کہ میں پہلی بار تے اتنی توجہ نہ کی تھی، پتہ نہیں نبی کون ہوئے گا، کدوں آوے گا۔ اما خدیجہ الکبریٰ فرما دیاں ویلا گزردا جا رہا، گزردا جا رہا، گزردا جا رہا۔ ادھر فرما دیاں میری عمر بھی 40 سال گزر گئی۔ آپ ارشاد فرما دیاں نے ہونے میری زندگی دا ایک ہی منشور ہے کہ تجارت دا کاروبار سنبھالنا تے اپنی اولاد دی تربیت کرنی ہے۔ اچانک فرما دیا کہ رات میں ستی تے میرے مقدر جاگ پے، جی دی ماں نے لڑ بلڑ باوے دی لوری تے پالے نا انہوں تے میری گل دی سمجھ نہیں آنی، تے جی دی ماں نے درود تے ناتا دیا لوریاں تے پالے نا سننی ماں دا پتر بولے سبحان اللہ۔ لچھے دار تقریرہ میں بڑی آدیاں نے، یہ جڑیاں توڑے موبائل ہزاراں تقریرہ ساریاں میں کیتیاں میں یاد نے ساریاں، مگر میرا دل کردہ آئے ہو خالی نہ جایا جے، جدو جا کے بستر تے لیٹو نا محفل تو بعد تے اپنے دل چ جاتی مار کے سوچا جے تیرے میں خالی تے نہیں آ گیا، تے جے تیرے دل میں عشق رسول دی شمع مزید فروزاں تے روشن ہو چکی ہے، پھر سمجھی کہ محفل کران والے دا تے تیرے میرے آن والے دا مول پہ گیا ہے۔ خالی نہ جایا جو کچھ نہ کچھ لے کے جائو، سونا اپنے محبوب دی شان تے اپنے نبی دی عظمت۔ اما خدیجہ فرماتی ہے کہ رات میں سو گئی تے میرے مقدر جاگ پے۔ اما خدیجہ الکبریٰ فرماتی ہے ادھی رات دا ویلا میں خواب وچ ویکھیا آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چ آ گیا ہے۔ اما خدیجہ فرماتی نے وہ سورج میری گودی دے اندر آیا، اتنی چمک اس سورج جو نکل دی ہے، فرما دیا مشرق بھی چانن ہو گیا، مغرب بھی چانن ہو گیا۔ اما خدیجہ فرما دیا میں صبح اٹھی آؤ، فرما دیا خواب دے بعد ساری رات بھی جاگ دی رہی، صبح اٹھ کے فرما دیا میں برقع بن نوفل دے کھولے آئی، برقع بن نوفل آسمانی کتاب یا پڑھدا ہے۔ اما خدیجہ ولوے کے برقع اٹھ کے کھڑا ہو گیا، کہنے لگا میری باجی خدیجہ آئی ہے۔ اما خدیجہ برقع دے کھول بیٹھ کے رونے لگی پئیاں، برقع بن نوفل کہنے لگا باجی روندیاں کیوں؟ اما خدیجہ فرما دیا بے برقع اج میں بڑا عجیب خواب دیکھیا ہے۔ برقع کہنے لگا باجی جی خواب سناؤ۔ فرما دیا ابھی رات ویلے خواب ویکھیا ہے، آسمان دا چاند ٹوٹ گئے، سورج ٹوٹ کے میری گودی چ آ گیا، مشرق بھی لوما جاندیاں نے، مغرب بھی لوما جاندیاں نے۔ اما خدیجہ نے خواب سنایا، برقع بن نوفل دے ماتھے تے بٹ پہ گئے، انہیں کے پرانا جیا صندوق کھولیا، او دے جو پرانی جی کتاب نکالی، نالے کتاب پڑھدا ہے، نالے اما خدیجہ والے خدائے قریب بیٹھ کے کہنے لگا باجی خدیجہ یاد کر میں تینوں ایک نبی دیاں گلاں سناوندا رہیا ہوں۔ اما خدیجہ فرماؤں لگیاں مینوں یاد ہے۔ برقع بن نوفل کہنے لگا باجی خدیجہ تیرے خواب دی تعبیر ہے، گودی تیری ہوے گی تے جو نبی ہوے گا، لوما مشرق وچ بھی جان گیا مغرب وچ بھی جان۔ برقع بن نوفل کہنے لگا باجی خدیجہ اے جڑا سورج تیرے خواب وچ آیا نا، اے آسمان دا سورج نہیں، اے نبوت دا سورج ہے، اے نبوت دا سورج ہے۔ پڑھا قرآن، چلو نہ سبحان اللہ بولو، پر مہربانی جدو گھر جاؤ نا تے گھر جا کے ایک باری ضرور بولے۔ ہر سال بھائی آ سکتا میں کی کہتے ہیں فون کڑاکا ہی کٹ دیا جی، جیڑی سبحان اللہ تسی بھی بول دے میرا کڑاکا نکل جانا بھائی۔ روند نہ مارو اچھا بولو سبحان اللہ۔ میں ہر سال تو پوچھ کے جانا روند دا پتہ کہ نہیں، میرا ہی یار سنگے شاہ جی تو میں پوچھا روند نہ مارو، وہ ایک دوسرے نے پوچھنے لگ پھر روند کی ہوندا ہے تو ہانوں تو پتہ وا کھارا والے تسی مار دے رہندے ہو بھائی، لہذا روند نہ مارو تے اپنا تے نال دے ہاتھ چک کے بولو سبحان اللہ۔ اب میں تو اولے اولے نا اما خدیجہ دے ویڑے واللہ کے چلیا، اللہ نے اس سورج دا قرآن کو ذکر فرمایا تے بڑی تفصیل نہ ذکر فرمایا۔ اللہ نے رجا فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا
منيرا يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. اللہ نے فرمایا کملی والے ایسا تو چمکن تے چمکان والا سورج بنا کے بھیجے سراجا منیرا. اما خدیجہ نے بھی خواب تو سورج ویکھیا تے ورقہ بن نوفل نے آکھیا آسمان دا نہیں یہ نبوت دا سورج ہے. اللہ نے بھی قرآن وچ فرمایا سراجم منیرا. سراجم اگر صرف سراج تے گفتگو کریے تے ساری تقریر سراج پہ ہو جانی. علماء تے شریف فرمانے اون جو قرآن وچ اللہ نے فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا. تے کدھر فرمایا وجعلنا سراجا وہاجا. سراج ہوندا وہاج تے قمر ہوندا منیر. سراج کی ہوندا وہاج تے قمر ہوندا منیر. یعنی سورج ہوندا وہاج تے چاند ہوندا منیر. پر جدو آئی نا یار دی واری اللہ نے نا سورج والا لے لیا تے صرف چاند والی لے لئی. فرمایا سراجم منیرا. سراجم منیرا. یا اللہ سراج تے وہاج ہوندا تے منیر تے قمر ہوندا ہے. اللہ فرمایا ہے میرا یار سراج پر وہاج نہیں, ہے میرا یار منیر پر قمر نہیں, ہے سراج پر ہے منیر. نام سورج والا تے صفت قمر والی. یا اللہ کیوں؟ فرمایا سورج دی لو ہوندی ہے گرم تے چاند دی لو ہوندی ہے ٹھنڈی. میرا یار چاند نہیں ہے سورج ہے پر ایڈی ٹھنڈی روشنی والا ہے جڑا محمد نہ لوے تن وی ٹھنڈا من وی ہے. سورج پر ہے ٹھنڈا. لے چلا میاں محمد بخش دے دربار ہوتے. محمد بخش رحمت اللہ علیہ نے یہ بڑا میٹھا جو ترجمہ فرمایا. میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا ہے سورج وانگ اے نورانی متھا نظر نہ کیتی جاوے دل والا تکے اکھی پانی آوے جے پتھر دل والا تکے اکھی پانی ورقہ بن نوفل نے آکھیا ہے او سورج پر نبوت دا. سورج وانگ نورانی متھا کأن الشمس تجری فی وجہہ. سورج وانگ نورانی متھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے اکھی پانی آوے. اما خدیجہ فرماتی ہیں جدو ورقہ بن نوفل نے مینوں ایک گل آکھی تے میں ورقہ وال حیرت نہ ویکھ کے فرمان لگیاں وے ورقہ میری عمر 40 سال ہو گئی ہے تے کیا اجے بھی میری زندگی چکو مرد آوے گا. ورقہ کیویں دی گل کر رہا ہے تے ورقہ بن نوفل ہنس کے کہنے لگے باجی خدیجہ یہ گل میں تے نہیں پیا کردا اے تا آسمانی کتاباں پہ کہہ دیا کہ آسمانی کتاباں چ لکھیا ہے او نبی اون والا تے تیری گودی وچ آوے گا. اما خدیجہ فرماندی ہیں کہ میں گھر آئی نا تے ادھر مکے دے وچ ایک سالانہ میلہ لگدا سی.
میلہ آ گیا. اما خدیجہ فرما دیا نے کہ مکی دے سارے لوگ میلہ منا رہے تھے، میں بیت اللہ شریف دے بیڑے چ بیٹھی ہاں. قریش دیا پردہ دار بیٹیاں تے بہواں تے بیویاں قریشیاں دیا سرداراں دیا. آپ فرما دیا میں وچ بیٹھی. ایک مدینے دا یہودی آیا تے انہیں آ کے کعبے دا طواف کیتا تے مکے دیاں عورتاں ول ویکھ کے نا تے کہن لگا اے مکے دے عمراء تے رؤساء کہ اے قریش دیو عورتوں اساں یہودیاں دیاں کتاباں چ لکھے آ جے کہ تہاڈے مکے دے اندر ایک اللہ دا نبی پیدا ہوے گا تے میں یہودی تانوں کہہ رہا کہ اگر تہاڈے وچوں کسی عورت نو او اللہ دا نبی نکاح دا پیغام بھیجے تے انکار نہ کرے آ جے. اما خدیجہ فرما دیا نے قریش دی نوجوان بچیاں نے جدو گل سنی نا انہیں چھوٹے چھوٹے پتھر اٹھا کے یہودی نو مارن لگ پیاں کہ انہوں حیا نہیں آ رہی. جوان بچیاں وچ انج دی گل پیا کردا کعبے چ لو کے. اما خدیجہ فرما دیا تے انہوں پتھر مار رہی ہیں تے مینوں اپنا خواب پیا یاد آوے، مینوں اپنا خواب پیا یاد آوے. اما خدیجہ فرما دیا میں گھر آ گئی. ادھر اما خدیجہ الکبریٰ دی عمر 40 سال تے ادھر میرے نبی دی عمر مبارک 25 سال دی چڑھ دی جوانی. فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون. کیسا عجیب منظر ہے کہ مکہ المکرمہ دے اندر ایک طاہرہ وسدی ہے تے ایک طاہر وسدا ہے. او بھی پاک تے او بھی پاک، او دیاں بھی لوگ پاکیزگی تے طہارت دیاں قسماں اٹھاندے تے او چڑھدی جوانی والے سونے بھی نو بھی لوگ صادق تے امین کہہ کے پکار دے. ایڈا سچا کہ مکے دے کافر تے دشمنوں نے صادق کہندے نے. رب کعبہ دی قسم اٹھا کے کہنا نوجوانوں میں تے تسی سچ بولیے، پھر قسم اٹھا کے دسیے کہ میں سچ بولیا تے کسے دی مرضی کو یقین کرے یا نہ کرے. آمنہ دا لال ایڈا سچا تے مکے چو واحد صادق ہے. میرا نبی بولدا تے انج لگدا جویں مکے دے پہاڑ تے درخت تے پتھر بول کے کہندے سونیا تو سچ بولیا ہے. میرا نبی او سچا جڑا او دے سچے ہون تے یقین نہ کرے او بے ایمان ہو جاندا ہے. او مکے دا واحد صادق تے شاہ جی میرا جملہ ویکھو، او مکے دا واحد امین امانت دار ہے. او پورے مکے چ ایک امین وسدا تے رب نو دی امانت داری ایڈی سونی لگدی کہ رب نے قرآن وچ فرمایا وہذا البلد الامین. اللہ نے اس امین ایک دے بدلے پورے شہر دا نام ہی بلد الامین رکھ دیتا ہے. پورے شہر دا نام ہی بلد الامین، حالانکہ مکے چ وسدا ایک امین ہے. نوجوانوں میرا نبی امانت دار بھی مشہور ہے تے صادق بھی مشہور ہے. گل سنا دے میں چڑھ دی جوانی میرے نبی دی. سرکار دو عالم نے نا نوجوانہ دی ایک ویلفیئر سوسائٹی بنا لی مکے دے اندر، کیونکہ حضور نے دیکھا کہ مکے چ ایک کوئی قانون ہے کہ جس کی لاٹھی اس کی بھینس. میرے آقا نو خیال آیا کہ اتھے امیر بہت امیر ہے، غریب بہت غریب ہے تے ہووے نا تے غریباں دا استحصال ہو رہا تے میں غریباں دے حقوق نہ لے کے دیواں. میرے آقا نوجواناں نو لے کے او مکے دی پہاڑی تے بیٹھے. اراش قبیلے دا ایک پنڈو اراشی میرے آقا دے قریب تے گزریا تے پہاڑ دی چوٹی تے کھلو کے انہوں نے مکے شہر والے ویکھیا تے رو کے کہنے لگا اس پورے مکے دے اندر کسے غریب دی سنن والا ہی کوئی نہیں. او دی گل حضور دے کرنا چ پئی نا چڑھ دی جوانی نوجوانوں میرے نبی دی. سرکار او دے قریب آ کے نا تے فرماون لگے آ جیڑی گل کیتی ذرا پھر کری. کہنے لگا اس پورے شہر مکے دے اندر کسے غریب دی سنن والا ہی کوئی نہیں. سینے لگا کے فرمایا مینوں سنا جدیاں کوئی نہ سنے او دیاں میں ہی تو سنن آیا ہاں. سرکار دے سینے لگے نا بابا بلے شاہ نے فرما کنوں حال سناواں دل دا کوئی محرم راز نہیں ملدا. او غریب تے رون لگ پیا کہن لگا سونیا تینوں کی سناواں میں بڑا دکھی ہاں. تیرے آقا نے فرمایا مینوں ساری سنا. او پینڈو کہن لگا جدوں میں جوان ہویا میری شادی ہوئی اللہ نے مینوں بیٹی عطا کیتی. میں بڑا غریب ہوں، میرے اونٹنی دے گھر بھی بچہ پیدا ہویا ہو، میں بچی بھی پالدا رہا اپنا اونٹ بھی پالدا رہا. مینوں خیال سی جدوں بیٹی جوان ہوئے گی اونٹ بھی جوان ہو جائے گا، اپنا اونٹ بیچ کے بیٹی دی شادی کر دیواں گا. اج میری بیٹی جوان ہوگی اونٹ بھی جوان ہو گیا. میں مکے دی منڈی دی اونٹ بیچنے آیا ہوں، ایک مکے دا چودھری اونٹ خرید کے لے گیا ہے. ہن میں پیسے منگنا دیندا ہی نہیں. میرے آقا نے فرمایا اس چودھری دا نام کی ہے؟ کہنے لگا لوگ انہوں عمر بن حشام کہندے نے.
میرے آقا نے فرمایا میں انہوں ابو جہل کہنا بھائی نعرہ لگوا لگا میں ہوں اور تھوڑی جی تسلی رو جی میں ساتھ سنوں گا جب میں شروع ہویا آج رات میرے تو آڑے چلے آج ویکھنے کے تسی تھک دو پہلے کہ میں تھک جہاں بھائی آصف کہتے ہیں جلدی سنا دو پر میں جلدی نہیں پائی میں تو ہولے ہولے پوری گل سنا میں توڑ تک لے کے جاواں گا بات میں انشاءاللہ یہ سارا کچھ میں ہی سنایا مجھے یاد ہے توجہ میرے بات رکھو ادھر اما خدیجہ دی عمر 40 سال ہے میں تینوں دسنا چاہنا کہ ادھر چڑھ دی جوانی ہے ادھر 25 سال دی چڑھ دی جوانی میرے آقا نے فرمایا ادھر نام کی کہنے لگا عمر بن حشام سرکار نے فرمایا منو ابو جہل کہنا یاد رکھو اسلام تو پہلے ابو جہل نو ابو الحکم کیا جاتا سی یہ پریادہ سردار سی لوگ انہوں بڑا سیانہ سمجھ دے سن یہ تک کملی والے آئے تھے میرے آقا نے فرمایا اے ابو الحکم نہیں اے ابو جہل ہے وہ جنہ بھی پڑھیا ہوئے جنہوں محمد ہی سمجھ نہ آوے اوہی تے جاہل ہوندہ ہے میرے نبی نے دا نام ابو جہل رکھ دیتا جہالت باپ میرے آقا نے فرمایا آ پینڈوا میرے نال میں تینوں تیرا حق لے کے دیواں نوجوانوں نے لے کے میرے نبی ابو جہل دے دروازہ کھڑکایا ابو جہل باہر میرے آقا بل ویکھیا نا تو ادھر رنگ ہی اڑ گیا مکہ دا صادق تے امین آئے کہنے لگا محمد کدھر آئے میرے آقا نے کوئی جواب نہیں دیتا اپنی کان دے پیچھوں پینڈو نو کڑا کیتا دے سامنے ابو جہل دا رنگ اڑ گیا حضور نے فرمایا یہ دا اونٹ خریدے آئی فرمایا پیسے دیتے نہیں اعلیٰ حضرت نے فرمایا تیرے آگے یوں ہیں دبے لچے فصحا عرب کے بڑے بڑے کوئی جان منہ میں زبان ہی نہیں بلکہ جسموں میں جان ہی نہیں کون بولے ہو میرے نبی دے سامنے آقا نے فرمایا اونٹ خریدی آئی پیسے دیتے نہیں دینے کے نہیں لے آؤ پھر ابو جہل گر گیا تے پیسے لے آکے لو جی حضور نے پیسے پینڈو دے تلی تے رکھے حضرت جی نالے تے پینڈو پیسے لے کے لے جائے تے نالے پینڈو پڑھدا جاندا حوصلے موڑیاں دے بجاوے پیا عاجزی تگڑیاں نو سکھاوے پیا نیر غاراں جا کے بگاوے پیا جنوں عرشاں دے رب نے بلاوے پیا میں دسنا چاہنا کہ ادھر مکے وچ خدیجہ بھی مشہور ہے ان لوگ طاہرہ کہندے نے تے ان لوگ صادق تے امین کہندے ہیں بھائی آصف تسی بھی تجارت کر دیو تے اما خدیجہ چونکہ تجارت کر دیو سن نا حضور دا خاندانی پیشہ سی تجارت دا ایک دن نبی کریم جوان ہوئے نا تے چاچے تے تائے تے پھپھیاں میرے نبی دے کٹھے بیٹھ گئے تے ارادہ کی کر رہے خیال کی کر رہے مشورہ کی کر رہے محمد جوان ہو گئے نا ان کو کاروبار کرن انہاں دی شادی بھی کرنی ہے سارے چاچے تے تائے تے پھپھیاں پریشان ہے کہ حضور کاروبار کی کرن گے جت الکبراؤں دے بائی دے نال نبی کریم دی پپو حضرت صفیہ رضی اللہ تعالیٰ عنہ دی شادی ہو گئی اے اوہی میرے آقا دی لاڈلی پھپھی ہے جدو نبی کریم پیدا ہے حضرت صفیہ میرے آقا دی پپو فرما دیا نے اس ویلے سبا بنال میں بھی آئی تے میں لے گیا کمرے چ دیوا پیا بلدا ہے تے دیوے دی لو نظر ہی نہ آوے جدر میں اخنیاں چانن محمد نظری آندا اور نبی کریم دی لاڈلی پپی حضرت صفیہ
رضی اللہ تعالی عنہ دی شادی ہو گئی اما خدیجہ الکبریٰ دے بھائی دے نال. حضرت صفیہ پھپھو نبی دی تے بھابی خدیجہ دی. جدو نوی نوی شادی ہوئی نا حضرت صفیہ دی، ایک دن خدیجہ تے صفیہ دو میں قریب بیٹھیاں تے حضرت صفیہ نو نا پیار بڑا سی نبی کریم دے نال تے جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردہ. اما خدیجہ تے صفیہ ایک دن کٹھیاں بیٹھیاں تے گلاں بیچی نا حضرت صفیہ نے حضور دا ذکر چھیڑ دیتا تے حضرت صفیہ فرما لگیاں خدیجہ کدے میرے بھتیجے دا نام سنے تے اما خدیجہ فرما لگیاں دا نام کی ہے تے حضرت صفیہ فرما دیا میرا ایک بھتیجا ہی دا نام محمد کوئی سونا نہیں بولے تو سبحان اللہ. اے ہن میں ذکر چھیڑیا اصلی ہن میں تو پہلے پس منظر ہن میں پیش منظر سناون لگا. پہلی بار اما خدیجہ دے کنا چ حضور دا نام پیا. پہلی بار سرکار دا نام جدو اما خدیجہ دے کنا وچ آیا نا تے اما خدیجہ فرما دیا مینوں انج لگیا جویں دل تے کسے دستک دتی تے ٹھوکر ماری. اما خدیجہ فرما دیا جدو صفیہ نے آکھیا نا کوئی سونا تے اما خدیجہ تو بول کے فرما دیا جدا نا ایڈا سونا ہوں آپ کو کنا کو سونا ہوئے گا. رب کعبہ دی قسم ہے تائیوں تے میرے نبی نو ویکھن والے کہندے لما را قبلہ ولا بعدہ مثلہ. انہوں ویکھن والے کہندے ان وجہہ لیس بوجہ کذاب. انہوں ویکھن والے کہندے ما رأیت شیئا احسن من رسول اللہ. انہوں ویکھن والے کہندے کہ ان الشمس تجری فی وجہہ ہی. لے چلنا آدم چشتی دے قبر اترے ان حضرت صفیہ نا اما خدیجہ نے میرے نبی دا تعارف کرا رہی ہیں. وہ تعارف کے لیے آدم چشتی مرحوم نے ایدہ رنگ ہی بدل کے رکھ دیتا. آدم چشتی مرحوم کے اندر حضرت صفیہ فرماؤں لگیاں تو میرا محبوب نے دیکھا کنوں بیخ کے جن شرمائے راتی دن چڑھ جاوے جیو مکھ تو نگاہ ہٹاوے جیو پاوے ہاتھ پھلاؤں بچ رل جاوے بجلی ڈربی لشک نہ مارے متا بے ادبی ہو جائے کیوں کھولے بل زلفان دے تیرا ہی راہ بھول جاوے حسن مہیدہ جدی چال نہ چلی جائے. توبہ ایڈا حسن ماہیدہ جدی چال نہ چلی جاوے جیو کھولے بل زلفاں دے. اور لوگو میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے. علماء دی نظر کر رہے شاہ جی قبلہ رب کعبہ دی قسم کون سونا لگے او دے بدو ہا چہرے تے او دیاں واللیل زلفاں انج لگ دیاں نے. میں دوبارہ پڑھ رہا او دے بدو ہا چہرے تے او دیاں واللیل زلفاں انج لگ دیاں جی میں رب دے کعبے تے کالا غلاف چڑھایا ہوندا ہے. جی او کھولے وال زلفاں دے تے راہی راہ بھول جاوے آزم ایڈا سونا ماہی سانو کدرے نظر نہ آوے. حضرت صفیہ فرماون لگیا نہیں خدیجہ میرا بھتیجا نام محمد کوئی سونا ہے. پہلی بار اما خدیجہ دے کنا وچ حضور دا نام پیا نا تے اما خدیجہ فرمان لگیاں جیڑے دن دا نام تیرا میں کس کلمے
تیرے لٹ کھڑے آؤ اسے دن گاؤ اسے دن گاؤ روح میری نو پیار تیرے لٹ کھڑے آؤ. پہلی بار اما خدیجہ دے کنا چ حضور دا نام آ گیا. ہن تے جدوں بھی صفیہ تے خدیجہ نے بیٹھنا نا تے اما خدیجہ نے بھی کہنا صفیہ اپنے بھتیجے محمد ہی کو گل ہی سنا. تے صفیہ تے بہانہ تلاش کر دیا سا نا کوئی ملے جے نال میں اپنے سونے دیاں گلاں کراں. دعا نے نا کٹھیاں بیٹھنا تے ذکر حضور دا چھیڑ کے بیٹھ جانا. ایک دن ایسا بھی آیا کہ اما خدیجہ بڑیاں پریشان تے صفیہ کول بیٹھیاں. حضرت صفیہ فرمان لگی خدیجہ باجی کیوں پریشان ہو؟ کہ خدیجہ الکبریٰ کہنے لگی کہ موسم آ گیا تجارت دا قافلے جا رہے نے مکہ المکرمہ تو ملک شام وال. میرا بھی تجارت دا قافلہ تیار ہے. تے اکھا وچ اتھرو آ گئے تے روکے کہنے لگی کدے کو میرا شوہر ہوندا کوئی جوان پتر ہوندا میرا بھی سامان لے کے جاندا. اتنی اللہ نے مینوں دولت عطا کی تھی اتنا بڑا میرا محلے پر سنبھالن والا کوئی نہیں. تے اما خدیجہ الکبریٰ فرما دیا کوئی مکے دے اندر ایڈا صادق تے امین ہے بھی نہیں, کوئی امانت دار تے کوئی سچا ملدا بھی نہیں کہ جنوں سامان دے کے بھیج دیواں. حضرت صفیہ رضی اللہ تعالیٰ نے چٹپٹ بولیاں تے کہنے لگیاں خدیجہ جے تو پسند کریں تے ایک صادق تے امین میں بھی جاننی ہاں. پورے مکے دے اندر اویں دا امین تے صادق کوئی نہیں تے سچا کوئی نہیں. جے اجازت دے میں تے میں انہوں بلا کے لیاواں جے تیرے پسند آوے تے اس بار تجارت دا کم بھیج کے انہوں بھیج دے. حضرت اما خدیجہ فرمان لگیاں صفیہ نہیں کدھر تو محمد دی غلط نہیں پی کر دی. حضرت صفیہ فرمان لگیاں ہاں خدیجہ میں محمد دا ذکر پی کر لیاں. اما خدیجہ فرمان لگیاں بلاؤ محمد نو. لو بھائی نوجوانوں ہن میں تانوں داستان واللہ چلا. ادھر سرکار دے چاچے تائے پریشان ہے کہ حضور کاروبار کے رکھن گے تے شادی کدے نال کرن گے. ادھر اما خدیجہ نو لوڑ پے گئی تجارت دے کاروبار واسطے کسے صادق تے امین دی. حضرت صفیہ نے پیغام بھیجیا کہ کملی والے ذرا خدیجہ دے محلے چ آیا جے. نبی کریم خرامہ ٹرتے جدو اما خدیجہ دے الکبریٰ دے محلے چ تشریف لینا پہلی بار درمیان چ پردہ پہ لٹک دے جالی دار. اما خدیجہ فرما دیا میں دورو ویکھے نا حضور نو آندیاں تے سرکار دے چہرے تے پہلی نگاہ پئی تے اندروں ہونک اٹھی تے خواب والا سورج ہے. نہ بولو سبحان اللہ تسا نہ بولو تو انہوں کدھر نظر نہ لگ جاوے. اور اولا بولو بار آباد نہیں جانی چاہیے. ہاتھ چوکے بولو میں نے پتہ لگے میں سرکار دے جوندے جاگ دے دیوانے چ بیٹھا. ہن میں نے موضوع یہ دیتا میں بھائی پھلیو نہیں سنا سکتا میں وہی سنانا جو میں کتابہ چ پڑھیا ہے. روند نہ مارو تو اچھا جا بولو سبحان اللہ. اما خدیجہ فرما دیا جڑے ویلے کملی والے تشریف لے کے آئے پردے میں اما خدیجہ دی نظر جڑے ویلے کملی والے دے چہرے تے پئی تے میاں دا فرما دینے کالے کنڈل اے زلف مہینے جان جلے ہن کیڑا اکھ نلے اکھ نلے اکھ ملا محمد لٹ کھڑے دل میرا. کملی والے جڑ میرے آ کے بیٹھ گئی. اما خدیجہ فرمان لگیاں جی میں تجارت کا قافلہ ملک شام بھیجنا ہے. نبی کریم نے فرمایا میں تیرا سامان بیچ کے آواں گا. خدیجہ الکبریٰ فرمان لگیاں دسو کنی تنخواہ لو گے. میرے نبی غصے نہ لٹ کے کھڑے ہو گئے. فرمان لگے خدیجہ میں کعبے دے متولی دا پتر ہوں میں قریش دے سردار دا پتر ہوں اسی تنخواہ لین والے نہیں ہوں. اما خدیجہ فرما دیا میں سونے دس کی میرا دیئے. میرے آقا نے فرمایا خدیجہ تیرا سامان بیچ گیا مانگا جیڑا بھی منافع ہو جائے
ادھا تہاڈا ادھا ساڈا اما خدیجہ دل وچ کہن لگیاں تے سونیا جتھے دلاں دے سودے ہو جاون اوتھے مال دے سودے نہیں کری سبحان اللہ اما خدیجہ کہہ لگی ہمیں سونے جتھے دلاں دا سودے ہو جاؤ اتھے مال دے سودے کی کرنے حضور اٹھ کے فرماوا لگے خدیجہ مال تیرا بیچ کے آواں گا پر جڑا منافع ہوئے گا ادھا تہاڈا تے ادھا ساڈا 50% تے گل کرو نا اما خدیجہ کو پکار کے کہندی ہے جی میں تسی راضی ہوئے اوویں کر لواں گے جی میں تسی راضی ہو سودا پکا ہو گیا نبی کریم گھر تشریف لے کے آئے جدو قافلہ تیار ہویا نا ملک شام جاون واسطے نوجوانوں میں کتابہ دے پندر پڑھے علامہ عبد الرحمن حضرت علامہ جلال الدین سید حضرت علامہ جلال الدین رومی رحمت اللہ علیہ نے بھی لکھیا حضرت علامہ مولانا جامی رحمت اللہ عبد الرحمن جامی نے بھی شواہد النبوت لکھیا وہ اتنا بڑا قافلہ سی جڑا مکے تو شام وال جا رہا پورے مکے دے تاجراں دا سامان اس قافلے دے اندر ہے اور میں کتاب چیز بھی پڑھیا کہ ابو جال بھی اس قافلے دے اندر شامل سی او دا قافلے تے سامان جا رہے ہیں پر جنہ مکے دے سارے تاجراں دا کٹھا سامان ہے اما خدیجہ الکبریٰ دا کلی دا سامان سب تو زیادہ ہے کملی والے آقا علیہ السلام جدو آئے نا قافلہ لے کے جاون واسطے اما خدیجہ الکبریٰ دا ایک غلام سی جدا نام سی میسرہ اما خدیجہ دی ایک بچپن دی سہیلی سی جدا نام سی نفیسہ نفیسہ نو نال لیا تے میسرہ نو بلا کے نا تے اما خدیجہ او محل دے پچھلے کمرے چلے گئے تے میسرہ نو قریب بٹھا کے نا تے فرمان لگیاں سونوے میسرہ ہر سال میرا سامان ملک شام تو لے کے جانا ہے اگے جانا تو سردار بن کے اس سال بھی تو میرا سامان لے کے جاویں گا مگر اس سال سردار بن کے نہیں جانا کسی دا غلام بن کے جانا ہے میں سرا اٹھ کے کھڑا ہو گیا تے کہنے لگا خدیجہ میں تیرا غلام ہوں میں کسی بیگانے دی غلامی نہیں کر رہی خدیجہ میں نو کی دا غلام بناوا لگی اما خدیجہ میں سرا نو چھت دے لے گئی ہوں کملی والے والی اشارہ کر کے کہنے لگی ہوں میں سرا اس سال دا غلام بن کے جانا ہی میں سرا دی نگاہوں جڑ ویلے کملی والے دے چہرے تے پئی اودیاں اکھیاں جی اتھرو آ گئے کہنے لگا خدیجہ کہ اے دا غلام بننا ہے پھر تینوں کہن دی لوڑ کوئی نہیں اینوں تے ویکھ کے دی غلامی کرن نوں جی کردا یار میں تا غلام بن کے جاواں گا اما خدیجہ میسرہ نو گھر اپنے کمرے چلے گئی فرماوا لگی میسرہ پیسے میں تینوں اتنے ہی دے ماں گی جتنے تینوں ہر سال دینی ہیں پر اس سال میرا ایک کام کر کے آؤں میسرہ کہہ لگا خدیجہ بولو تے ملکہ مکہ فرماوا لگی میسرہ تیری اتنی ڈیوٹی ہے کہ مکے تو لے کے شام تک تے شام تو لے کے مکے تک محمد دے نال رہنے کہنے لگا کنہ کو نال رواں تے اما خدیجہ فرما دیا اوے خدا سایہ کوئی نہیں پر سایہ بن کے نال رہنا ہی اون جو دا سایہ کوئی نہیں پر سایہ بن کے نال رہنا ہی تے ڈیوٹی تیری اتنی ہے کہ جاندیاں تے آندیاں محمد دی جیڑی سونی عادت ویکھے او بھی مینوں دسی جیڑی او دی شان ویکھے او بھی مینوں آ کے سناویں تیری آئی ڈیوٹی ہے بس محمد دا دھیان رکھے اما خدیجہ فرما دیا کہ میں چاہتی سا میں پکی بات کر لواں کہ اے اوئی ہے نوجوانوں قافلہ تیار ہو گیا نبی کریم علیہ السلام دے پھپھیاں تائے چاچے چاچیاں تائیاں ساریاں حضور نو ودا کرنا آئیاں اج کملی والے پہلی بار مکہ چھڑ کے کدھرے جا رہے سرکار دے چاچے تے تائے رو رہے پھپھیاں رو رہی ہیں اج سارے کملی والے دی امی تے ابو دی یاد آ رہی کدے اج سرکار دے ماپے ہوندے تے سونے نو آپ بھی دیا کرنا دے چاچیاں تے تائیاں میرے آقا تے متھا چم چم کے رو رہی ہیں تے پیار بھی کر دیا نے
نوجوان رسول عربی صلی اللہ علیہ وسلم جدو قافلہ لے کے ٹرن لگے تے اما خدیجہ الکبریٰ نے اپنی سہیلی نفیسہ نو نہ لیا تے او محل دی اوپر والی چھت تے ٹر گئیاں میسرہ میرے آقا علیہ السلام دے نال جا رہے اما خدیجہ فرما دیا سونا جدو مکیان ٹوریا نا تے فرما دیا سونے دی نالے کانڈ ویکھاں تے نالے منو تے پہلے دن یوں ڈیکاں لگ گئیاں وہ سونے ٹور چلے تے سونے کدوں آوے گا اما خدیجہ محل دی چھت کھلو کے نا میرے آقا دی کانڈ ویکھ دیاں رہیاں عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے دردہ دردہ وے خالی خانے گھر وچ دخل مکانا محبوبانو بدیا کریں دیا مشکل بچے دیا جانا محبوبانو بدیا کریں دیا مشکل بچے دیا جانا مشکل بچ دیاں جانا او پوچھو جنہیں کسی محبوب نو ودیا کرنا ہوئے جناب لال حسین صاحب کملی والے آقا علیہ السلام جا رہے تھے میں خدیجہ محل دی چھاتے کھلو کے میرے نبی دی کانڈ مبارک پھیاں ویکھ دیا نے سرکار ٹورے نا مکہ المکرمہ تو قافلہ جدو تھوڑی دور پہنچیا اچانک قافلہ رک گیا نبی کریم علیہ السلام نے میسرہ نو بلایا فرمایا قافلہ کیوں روکے میسرہ کہنے لگا کہ قافلے دے دو اونٹ بیمار ہو گئے نے چل دے نہیں قافلہ اگے اگے جا رہے تھے او اونٹ پیچھے پیچھے جان دے نے نبی کریم علیہ السلام نے فرمایا یا اونٹ میرے کو لے آتے یا میں اونٹا کو لے جا میسرہ کہنے لگا جی اونٹا کو چلے نہیں جاندہ ایک مسئلہ او نہیں آ سکتے قولیں دے والی صلی اللہ علیہ وسلم اونٹاں دے قریب آئے اپنا ید اللہ والا ہاتھ میرے نبی نے اونٹاں دی کنڈ تے پھیرے آؤ میسرہ کہندہ میں بیک یران رہ گیا اونٹ اٹھ کے کھڑے ہو گئے کہن لگا کہ منظر ایسی قافلہ کہ اونٹ پیچھے پیچھے میرے آقا نے کنڈ تے ہاتھ پھیرے قافلہ پیچھے پیچھے بے اونٹ اگے اگے او دے ہاتھ رب اپنے ہاتھے آکھے ہوئے کافر جیڑا واکھے آکھے میسرہ کہندہ جدو میں پال ویچے منظر بدل دے ویکھے تے میں نے خیال آیا ایک گل جا کے خدیجہ نو دسانا ہن میں یاد کر رہا اونٹ ٹرے نا تے میسرہ کہندہ میں اچانک ایک دن قابلے چے ٹر دیا آسمان وال جھاتی ماری نا تے میں ویکھ کے حیران رہ گیا بدل محمد دے سر تے سایہ کر کے نال ٹر دے نے کملی والا ٹر دا تے بدل بھی ٹر پیندے نے سونا رک دا تے بدل بھی رک جاندے نے میسرہ کہندہ میں نے خیال آیا ای بھی جا کے خدیجہ نو دسا گا ای بھی جا کے خدیجہ نو دسا گا نوجوانو قافلہ ٹردا جا رہا میسرہ کہندہ میں مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے نال جدو کتنے دن گزارے تے میں ویکھ کے حیران رہ گیا یہ دی صورت ہی نہیں سونی ہے دی تے سیرت بھی بڑی سونی ہے اتنی سونی سیرت دا مالک کملی والا فقد لبستو فیکم عمر من قبل ہی افلا تعقلون ایمین پیر میرا لیجا فرمایا کوئی مثل نہ جانی دی کوئی مثل نہ جانی دی اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی رب آپ قسم کھاوے
او دی چڑھ دی جوانی دی میسرا کہندا میں ویکھ یار نال رہ کے ایڈی سونی سیرت ایڈی سونی سیرت گزردا قافلہ اردن دے ریگستان وچ گزریا اوتھے ایک پستے دا درخت قافلے والے ایتھے تھوڑی دیر آرام کردے سن مکے دے قافلے میسر کہندا کہ اس پستے دے درخت دے قریب ایک عیسائیاں دا گرجا ہے کلیسا ہے کنیسا ہے عبادت خانہ ہے معبد خانہ ہے اس معبد خانے دے اندر اس گرجا دے اندر ایک پادری ہے جدا نام ہے نستورہ پادری میسرہ کہندا ہے کہ سارے قافلے والے رک کے اپنا اپنا کام پہ کر دینے تے کمری والے اس پستے دے درخت دے نال ٹیک لگا کے نا تے آرام فرمانے اچانک گرجے دا دروازہ کھلیا تے نستورہ پادری باہر آیا میسرہ کہندا نستورہ میرے قریب آ کے نا تے میں نے اشارہ کر کے کہنے لگا او جڑا درخت دے سائے تھلے بیٹھا ہے او کون ہے میسرہ کہندا پہلے میں نستورہ وال ویکھیا میں کہ بعد وچ دساں گا کون ہے پہلے تو میری گل دا جواب دینا نستورہ کہنے لگا پوچھ میسرہ کہنے لگا اس راہ چ روزانہ ہزاراں قافلے گزر جاندے نے ہر شہر دا قافلہ ایتھوں گزر کے جاندا ہے اسی مکے بھی ہر سال ایتھوں گزرنے ہاں تو کدے کسے دا حال نہیں پوچھیا تو کدے کسے نو پانی نہیں پوچھا کہ ریگستان چ گزر رہے ہو تے میرے مہمان ہو تے کوئی پانی پی لو تو تے کسے دا نا نہیں کدے پوچھا تو کدے کسے وال مڑ کے ویکھیا بھی نہیں اج کدھر آئے ہیں نستورہ پادری کہنے لگا میسرہ میں تنہا پادری چھ دساں گا پہلے دسی او درخت نہ ٹیک لگا کے بیٹھن والا کون ہے میسرہ کہنے لگا دا نام محمد قریش دے سردار دا پتر ہے کعبے دے متولی دا پتر آئے ایدی صورت بھی سونی ہے ایدی سیرت بھی بڑی سونی ہے نستورہ قریب آگے کہنے لگا میسرہ میں تینوں ایک گل دس دے ہوں اجے کسے نو دسی نا آسمانی کتاباں دس دیاں نے او جڑا درخت دے سائیں تھلے بیٹھائی او اللہ دا آخری نبی نستورہ کہنے لگا تینوں دساں اج میں معبد خانے چ باہر کیوں آیا بول نستورہ کی لگا تینوں کی لگدا میں جنگل چ ایویں ڈیرے لا کے بیٹھا مینوں 300 سال گزر گیا اس عبادت خانے چ رب دی عبادت کر دیا میں ایتھے معبد خانہ تے گرجا گھر اس واسطے بنایا کہ میں آسمانی کتاباں چ پڑھیا سی کہ اس راہ وچوں محمد گزرن گے او دن گیا تے اج دا آیا عبادت دا تے ہمیں بہانہ ہی ہے میں تے محمد دی راہ چ ککھاں دی کلی پا کے بیٹھا ہویا سا کدو سونا گزرے تے میں ویکھ لواں کہنے لگا اج اچانک میں بیٹھا تے میرے سانساں وچ نبوت دی خوشبو آئی تے اندروں ہوک اٹھی جدی آراما اڑی کی بیٹھا ہوں محبوب آ گیا میں اس واسطے باہر آیا میں خوشبو محمد دی آئی ہے گرامی قدر حضرات میسرہ کہنے لگا منوں خیال آیا اے بھی گل جا کے خدیجہ نو دساں گا تھکتے نہیں گئے ہاتھ کڑے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو سبحان اللہ ہون بولو سبحان اللہ میں بھی 20 سال ہو گئے نے سٹیجاں تے میں پتا ہے کئی بلی گھروں صلاح کر کے انہوں نے شاہ جی کہ اج مولوی ٹل لا لے میں نہیں بولنا جڑے جڑے بغیر صلاح دے آئے انہوں سارے بولو سبحان اللہ میں یہ جڑے ہاتھ کھڑے کروا رہے ہیں نا بار بار بھائی یہ مطلب یہ نہیں کہ منو ہاتھ کھڑے کروانے دی ضرورت نہیں اللہ کریم نے قرآن مجید جو فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماندا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے یہ پکی گل ہے اللہ نے تیرے تے میرے ہاتھ نو قیامت نو پوچھنا ہے بندہ تیرے نال کی کردا رہیا ہے تے ہاتھ آ کے یا اللہ معاف کر دے جو بھی کردا رہیا ہے اون جدو جدو تیرے سونے دا نام آیا میں اونچا ہو کے سبحان اللہ کہدا رہا اگلے سال تک بان تھارا دیا فیدامہ گونج دیا رہنے جو بولو سبحان اللہ اور اچھا بولو سبحان اللہ
میسرا کہنے لگا میں تے اس یار دیاں راواں چ کلی پا کے بیٹھا رہا مینوں خوشبو آئی نا تے او دی خوشبو کوئی ایویں دی خوشبو تے نہیں نا مدینے دا بابا آیا میرے نبی دی بارگاہ چ کہنے لگا صبح دی بیٹی دی شادی ہے سونیا مینوں کو تحفہ عطا کر میرے نبی نے فرمایا بابا او کھجور دی ٹہنی لے کے آ بابا ٹہنی لے کے آ حضور فرمایا شیشی لے کے آ بابا شیشی لے کے آیا بھائی آصف جی اس طرح کر کے ٹہنی دے نال بازو تو پسینہ مبارک صاف کیتا حدیث پاک کے چاندر شیشی بھر کے نا تے نبی کریم نے فرمایا جا بابا جدو بیٹی دلہن بن جاوے تے انہوں عطر تے خوشبو نہ لگامی محمد دا پسینہ لگا دے حدیث پاک کی چاہتا دی بیٹی دلہن بن گئی انہیں نبی دا پسینہ لگایا او دا دماد دلہا بن کے آیا انہیں دماد نو بھی نبی دا پسینہ لگایا حدیث پاک کی آندا ہے انہاں دے گھر والی اشارہ کر کے لوگ ہی کہندے ہیں اے بیت المنتجبین اے خوشبو بابا اولیاء دا گھر ہے علماء فرماندے ہیں اس دلہن تے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوندی اگوں جڑی اولاد جمدی رہی او دے وچوں وی محمد دی خوشبو ہوندی پادری کہنے لگا مینوں خوشبو آئی سونے دی خوشبو آئی سونے دی ایسی خوشبو نہیں ہے کسی پھول میں جیسی میرے نبی کے پسینے میں ہے گرامی قدر حضرات میسرا کہنے لگا مینوں خیال ہے ای بھی گل خدیجہ نو دساں گا قافلہ ٹریا ٹریا ملک شام آ گیا توجہ نہ با سنیا جی یہ سارے میری تقریر دا نچوڑے جدو قافلہ ملک شام دی بازار تے منڈی چ پہنچیا میسرا کہندا اگے ساڈی عادت ایسی ہر سال جدو آندے نا تے سارے مکے دے تاجر ملک شام دے بازار وچ اپنی اپنی دکان سجا کے بیٹھ جاندے نے تے مکے دے شہر اسی ملک شام دے بازار وچ اعلان کروا دینے ہاں کہ مکے دا قافلہ آیا تجارت دا آؤ بھائی جنہیں ملک شام والے مکے دا سودا تے سامان خریدنا آ کے خرید لو ہولے ہولے لوگ گاہک شروع ہوندے میسرا کہندا میں بھی اپنی دکان سجا رہا تے سارے مکی اپنی اپنی دکاناں ملک شام دی منڈی چ سجا رہے تے کملی والا کھڑا ہو گیا میرے قریب اجے صبح صبح دا ویلا اجے سورج پہ طلوع ہوئے میسرا کہندا میں اج ویکھ کے حیران رہ گیا صبح صبح ایک ملک شام دا گزریا او بھی رک گیا ایک ادھروں آیا وہ بھی رک گیا ادھروں آوے وہ بھی رک گیا جیڑا آوے میری دکان تے کتاراں لگ گئیاں اتنے گاہک آ گئے میسرا کہتا ہے میں حیران آ جے میں دکان پوری سجائی نہیں منادی کرائی نہیں باقی سارے دکاندار فارغ بیٹھے نے تے میری دکان تے کتاراں لگی ہیں حضرت مولانا جامی رحمت اللہ علیہ شواہد النبوہ چ لکھ دے کتاراں لگ گئیاں گاہکاں دیاں میسرا کہندا ہے میں سامان بیچ رہا کہ میں ایک گل تو ہور حیران ہاں میں جڑا سامان بیچنا میرے لباں چ جتنی قیمت نکل دی ہے لوگ اتنی قیمت دے کے چلے جاندے کوئی میرے نہ سودا نہیں کر رہا بارگیننگ نہیں کر رہا کوئی میرے نہ جھگڑا نہیں کر رہا میں جتنے پیسے مانگنا لوگ اتنے دے جا رہے کہندا میں خیال کیتا کہ تھوڑا دماغ نہ ویکھا کہنے لگا میں قیمت ودا دیتی سارے سامان دی قیمت میں ڈبل کر دیتی لوگ ڈبل قیمت خریدی جا رہے میسرا کہندا میں اچانک خیال آیا میں بڑا بڑا تاجر بن گیا سارے دکاندار فارغ بیٹھے ہیں میری دکان تے کتاراں لگیاں نے میں ڈبل قیمت سامان بیچنا لوگ خریدی جا رہے اتوں آواز آئی میسرا بھلے کے جنا رہ جائی تیرا مال نہیں پیا بکدا محمد دا جمال پیا بکدا آج سودے مال دے نہیں ہو رہے یار دے جمال دے ہو رہے نہیں میسرا کہندا کملی والے میرے قریب کھڑے تے لوگ خرید خرید کے لے جا رہے دوپہر دا ویلا ہویا نا تے کملی والے اندر آرام کرن خیمے چ چلے گئے میسرا کہندا حضور کی گئے لوگ بھی چلے گئے تے مینوں پھر سمجھ آئی بھائی ایتھے سودا نہیں پیا وکدا ایتھے کوئی ہور ہی سودا پیا وکدا ہے
گل سنا دے جے جاگ دے ہوتے اے بھی منڈی تے اے بھی حسن ایک منڈی لگی مصر دے بازار اوتھے بھی حسن پہ وکدا تے نام دا یوسف میں کیڑا رنگ پیش کراں تے سبحان اللہ بولو گے یہی دو چار منڈے نے جڑے بولی جاندے نے اے بھی گیلن تو آئے نے تے وہاں والے تسی بھی کوئی سانو کر کے وکھاؤ اچھا بولو سبحان اللہ حضرت جی جدو یوسف علیہ السلام نے بیچا نا ویرہ نے تے 32 کھوٹے سکیاں تے بیچ دیتا کھوٹے سکیاں تے جدو مصر دے بازار جب بولی لگی نا تے پہلا بندہ اٹھ کے کہنے لگا میں 1 لاکھ دینار دے مانگا ادھروں آواز آئی میں 10 لاکھ دینار دے مانگا ادھر ایک تاجر بولیا کہنے لگا میں 20 لاکھ دے مانگا او تو آواز آئی میں 30 لاکھ دینار دے مانگا شاہ جی پچھو آواز آئی میں 32 لاکھ دینار دے مانگا جدو 32 لاکھ دی بولی لگی تے حضرت یوسف چیخ مار کے رو پے حضرت یوسف دا جڑا مالک سی او دا نام بھی مالک سی مالک ابن زغر حضرت یوسف دا دامن پکڑ کے کہنے لگا یوسف رویا کیوں ہے تے حضرت یوسف علیہ السلام رو کے فرمان لگے ویرہ نے 32 کھوٹے سکیاں تے بیچ چھڑیا تے 32 لاکھ دینار مول لگ گیا وکدا اجے بھی نہیں تے میں تو دی قدرت ویکھ کے حیران ہو گیا اوتھے 32 کھوٹے سکیاں تے بیچ چھڑیا تے 32 لاکھ تے نہیں وکاندا اتوں آواز آئی یوسف اوتے تیرے ویرہ ویچیا سی ایتھے اسی تے مول لانے اوتھے ویرہ ویچیا پر یوسف دے بولی تے لگ گئی نہ بیچن والے نو قدر تے نہ خریدن والے نو قدر مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ نے بڑا مٹھا جا رنگ پیش فرمایا آپ فرماتے نے نہ ہوئے بیچن والے تو انو خبر کے کنوں پہ بیچ دیو تے نہ خریدن والے تو ہنو پتا کنوں پہ خرید دیو مولانا غلام رسول عالم پوری فرماتے نے جے قیمت یعقوب کریں دے یعقوب کریں دے زلیخا لندی جان دیندی ایک دید دے بدلے او بھی قبول نہ پیندی مولانا غلام رسول عالم پوری فرماتے نے بھائی یوسف بیچن دا مزہ پھر سی جے یوسف نو بیچ دے حضرت یعقوب حضرت یوسف دے ابا جی تے خرید دی زلیخا جے قیمت یعقوب کریں دے مل زلیخا لیندی جان دیندی ایک دید دے بدلے او بھی قبول نہ پیندی کہندی میں نو ایک باری دید کراؤ یعقوب یوسف دی تے حضرت یعقوب کہندے میں نو اے بھی نہیں منظور نہ بیچن والے نو پتا تے نہ خریدن والے نو خبر کون بیچیا جا رہا مصر دے بازار وچ مائی ایک آگی وڈیری تے کہنے لگی وے ہٹو وے بچو وے مینوں بھی یوسف خریدن دیو بھائی آسف نوجوان نے پکڑ لیا مائی نو تے کہنے لگا اماں جی کدھر مائی کہنے لگی میں سنیا یوسف پہ ویکھدا تے اماں جی تسی کدھر آئے تے مائی کہنے لگی میں بھی یوسف نو خریدن آئی ہاں تے منڈا بول کے کہنے لگا اماں کنے پیسے لے کے آئی ہیں تے مائی دا جواب سنو کہنے لگی میں سن کے آئی ہاں یوسف انہوں ملنا جڑا ساری دولت لے کے آوے گا تے مائی کہنے لگی وے پترا میں ساری لے آئی ہاں میں ساری لے آئی ہاں تے منڈا پوچھن لگا اماں جی تواڈے کول ساری ہے کنی اماں جی ساری ہے کنی تے مائی کہنے لگی وے پترا میں 20 سال لا کے تے 20 سیر اٹیاں سوتر دیاں کتیاں نے میں ساریاں ہی لے آئی ہاں آئے
وے میں ساریاں ہی لے آئیاں 20 شیر سوتر لے کے آئیاں تے میں سنیا یوسف انہوں ہی ملنا جڑا سارا ہی لے آوے تے میں سارا ہی لے آئیاں 20 شیر سوتر دیاں اٹیاں تے سارے مصر دے منڈے ہس پہ کہنے لگے اماں او ویخ یمن دا بادشاہ خزانے 70 اونٹ لے کے آئے او ویخ ملک شام دا تاجر آئے او ویخ مصر دے بادشاہ اپنے خزانے خالی کر کے لے کے آئے نہیں تے یقین کسے نو بھی نہیں کہ یوسف کنوں ملے گا تے اما ایتے تے 70 اونٹا دیاں کتاراں کھڑیاں ہیرے تے جواہرات دیاں تے یوسف پھر بھی پتہ نہیں ملنا کہ نہیں تے تو 20 شیر سوتر دیاں اٹیاں تے یوسف خریدنا ہی ہے تے اما یوسف تے اٹیاں تے نہیں وک دے مائی دی چیخ نکل کی کہن لگی وے پترو میں نو پتا یوسف سوتر تے نہیں وکنا تے اما پھر کدھر آئی ہے کہن لگی میں آئی ہوں جدو قیامت دیاڑا آوے گا جتھے 70 اونٹاں والیاں دا نام آوے گا وچ میرا بھی نام آوے گا میں بھی یوسف دے خریدار بن کے آئی آؤ تسی تے میں بھی مدینے بلمو کریے تے عرض کریے کملی والے آ ساڈے کول صدق ابو بکر ورگا نہیں ساڈے کول عدل عمر ورگا نہیں ساڈے کول حیا عثمان ورگی نہیں ساڈے کول شجاع علی والی نہیں ساڈا عشق بھی بلال ورگا نہیں اڈیق ویس والی نہیں پر میں پالیسی بھی سجا لئی ہے قیامت نو جتھے انہاں دا نام آئے گا عاشقاں تے ساڈا وی نام آئے ہائے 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 اے میرا موضوع نہیں تے میں تانوں لے چلے اس بینڈے حسن کیویں وکدے نے تھکے تے نہیں نا مجھے یوسف علیہ السلام نے آسمان وال ویکھ کے عرض کیتی یا اللہ جے کھیڑا کھاتا ہے اوتھے بھی وکایا تے ایتھے بھی وکایا اوتھے 32 کھوٹیاں سکیاں تے ایتھے وکدا ہی نہیں اللہ فرمایا یوسف یاد کر ایک دن تو آئینہ تے شیشہ وکھیا سی تے اپنا حسن ویکھ کے تینوں خیال آیا سی میں تے بڑا سونا جے کدے وکاں تے بڑا ہی مہنگا وکاں تے یوسف تینوں 32 کھوٹیاں سکیاں تے وکا کے دسیا سی یوسف حسن تے مان نہ کری میں کھوٹے سکیاں تے وکا دینا حسن تے مان نہ کری میں کھوٹے سکیاں تے وکا دینا اج یوسف علیہ السلام وک دے نا تے زلیخا گزری وقت دی ملکہ اپنی ڈولی وچ ویکھیا نا تے لکھاں لوگ کٹے تے نوکرانی نو پوچھ دی ایتھے کی ہے تے لونڈی بول کے کہنے کہ غلام پہ وکدا تے زلیخا بول کے کہنے لگی غلام تے ایتھے روز وکدے نے اے کیڑا غلام اج پہ وکدا ہے لکھاں لوگ تے خزانے تے اونٹ لدے لوگ لے کے آئے نے تے نوکرانی کہنے لگی زلیخا سنیا بڑا ہی سونا ہے تے نام ہوتا یوسف ہے اے انج کر کے پردہ ہٹایا نا زلیخا نے تے ویکھیا یوسف تے زلیخا نے خیال آیا اے تے اوہی جدی میں بچپن چ خواب ویندی رہی ہوں اینوں تے میں جنگل وچ روز ڈھونڈن جانی ہاں زلیخا چیخ مار کے بے ہوش ہو گئیاں تے اٹھ کے کہنے لگیاں وے میں تینوں جنگل چ ڈھونڈدی رہی تو بازار چ پیا ویکھنا زلیخا پھر خرید کے گھر لے گئی ہاں میں تینوں دساں حسن چ فرق کی ہے زلیخا جدو لے گئی نا 7ویں کمرے چ حضرت یوسف نو تے کہنے لگی قالت حیت لک وے یوسف جلدی کر بھائی آصف اپنا دوپٹہ اتار کے انہوں نے اس طرح سٹیا تو اس کمرے چ زلیخا دا بت سی زلیخا دے بت دے چہرے تے جا کے زلیخا دا دوپٹہ گریا نا تے یوسف علیہ السلام زلیخا ول ویکھ کے کہنے لگے زلیخا آ کے کیتا تے کہنے لگی یوسف میرا رب میں گناہ کرن لگی میں تے سر تے دوپٹہ رکھ دیتا مینوں ویکھے نا تے حضرت یوسف نے کہنے لگی قالت حیت لک وے یوسف ہن جلدی کر کوئی نہیں پیا ویکھدا تے حضرت یوسف آسمان ول ویکھ کے کہنے لگے قال معاذ اللہ نہیں زلیخا تیرا رب نہیں ویکھدا میرا پیا ویکھدا ہی میرا رب پیا ویکھدا ہی حضرت یوسف فرمان لگے قال معاذ اللہ اور نوجوانوں وقت دی سب تو حسین عورت ہوئے نوجوان ہوئے وقت دی ملکہ ہوئے 7ویں کوٹھڑی چ لے جائے دروازے بند کر کے دوپٹہ اتار کے تے یوسف ورگے سونے تے نوجوانوں آکے حیت لک وے یوسف جلدی کر تے واہ یوسف تیری پاکیزہ جوانی تو صدقے جاواں یوسف کناں نو ہاتھ لا کے فرمان لگے قال معاذ اللہ
آئیو پاکیزگی جوانی دی میاں صاحب فرماتے نے چٹی چادر عملہ والی تے داغ نہ لامی جنیا مڑ آکھیں گا روز قیامت ہائے ربا کی بنیا آئی پاکیزگی جدو یوسف علیہ السلام نے دل دیتا نا تے مصر دی عورتاں نے مینا ماریا تے کہہ لگیا نہیں زلیخا تینوں خیال نہیں آیا غلام نو دل دے بیٹھی تے زلیخا فرما دیا نہیں چپ تو سا میرا یوسف اجے ویکھیا ہی نہیں تے کہن لگیاں وہ کھا دے سبحان اللہ نہ بولیا جے تو آنو کدھر نظر نہ لگ جائے کہن لگیاں بھی کھا دے تے حضرت زلیخا فرما لگیاں تسی آ سیب کھاؤ تے میں یوسف لکے آئی یوسف علیہ السلام نے کہنے لگیاں سونیا میریاں سہیلیاں بیٹھیاں ذرا گزریا جے تے کونڈ سارا نہ چکیا جے سیال کوٹ دی پنجابی ٹھیڑ زبان چاکو محبوب تے نہیں نا لوکاں نو وکھائی دے محبوب تے ہوندے نے اپنے جوگے جتنا حاجی شاجی پیار ہوگے نا تے دل کردہ اس سویں تے آخری خیال میرا ہوگے خواب رات نو وکھے تے میرا وکھے صبح اٹھے تے پہلا خیال میرا ہوگے سجدے چ روے تے منو منگے دعاواں چ منو منگے نہ انو کوئی ویکھے نہ کسی نو ویکھے نہ انو کوئی بلاوے نہ انو کوئی بلاوے اے منو ویکھے میں انو ویکھاں محبوب انج لگدا نا جویں وحدہ لا شریک ہی بن جاندا ہر بندہ محبت وچ شرک برداشت نہیں ہوندا شراکت برداشت نہیں ہوندی زلیخا کہن لگیاں کونڈ سارا نہ چکیا جے میاں صاحب دی زبان چاکھاں تے کونڈ اٹھاؤ تے دیدار کراؤ تے عشق نہ پوچھے ذاتاں رو برو سجن دے بہ کے کر لئیے دو باتاں یوسف علیہ السلام تھوڑا جا کونڈ چاہ کے نہ تے گزر گئے ہن ویکھن والیاں تے کی بنی پڑھا قرآن میں تقریر کر کے فیصلہ آباد نے نہیں سبحان اللہ دیتی ہے میرے 10-15 دن گزارا ہو جانا ویسے تسی بھی بلا کوشش کرو میرا گزارا ہو جائے یار اے نوکر والے تسا ساری تقریر مفتی سن کے ٹر چلیو سبحان اللہ تسا ایک باری بھی نہیں آکھی اچھا بولو سبحان اللہ بولو یار سارے تسا بھی بولو بھائی سارے سبحان اللہ انج کر لو محفل دے 2 حصے کر لو ایک ادھر والا تے ایک ادھر والا ہے تے پتہ لگ جاندا کیڑا بہتا بولتا سبحان اللہ اللہ نے فرمایا وَقَطَّعْنَا أَيْدِيَهُنَّ وَقُلْنَا لِلَّهِ مَا هَذَا بَشَرًا إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ پروردگار نے فرمایا جنہ یوسف دا جمال ویکھیا انہاں انگلیاں کٹ لیاں انگلیاں دے ٹکڑے ہو گئے واہ مدینے والے آؤ میں تیرے حسن تو قربان جاواں جنہ یوسف دا جمال ویکھیا انہاں دیاں انگلیاں دے ٹکڑے ہو گئے محمد دی انگلی ویکھ کے چن دے ٹکڑے ٹکڑے ہوتے تے حسن ویکھ کے انگلیاں دے ٹکڑے ہوئے تھے انگلی ویکھ کے تے چان دے ٹکڑے ہو گیا سی کہندا ہے حسن یوسف ویکھ کے ایک زلیخا بھول گئی پر کملی والیا اے ساری دنیا ڈل گئی میسرا کہندا ہے کملی والا اندر آرام کرن کی گیا گاہ کے سارے ہی چلے گئے تے مینوں خیال آیا جو سودے دا مول پیا نہیں لگدا ایتھے تے جمال پیا وکدا ہے میسرا کہندا میں کلا ہی دکان تے بیٹھا ایک ملک شام دا بابا آیا مکے دی دکان تو کہہ رہا کو کمبل پسند کیتا تے میسرا نو کہنے لگا میسرا ایک کمبل کتنے دا میسرا کہندا میری صبح دی عادت بگڑی سی میں ڈبل ریٹ دیتا بابے نے کوری پا کے نا تے میسرا ول ویکھیا تے بڑے غصے نہ بابا کہنے لگا تسی مکھی بڑے مہنگے نہیں ہوگے میسرا کہندا میں بھی بابے ول ویکھیا صبح دا تے بولے کوئی نہیں
یہ کیوں بولے؟ میسرہ کہنے لگا بابا میں کمبل اتنے دا دینا لینا تے لو نہیں تے جاؤ. بابے نے بھی غصہ آ گیا تے بحث و مباحثہ شروع ہو گیا, لڑائی جھگڑا شروع ہو گیا تے میسرہ نے بابا کہنے لگا میسرہ میں سونے ہیں تیرے مکے چکا کعبہ ہے, اس کعبے چ بڑے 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 رب نے, بت نے بڑے بڑے بڑے, حبل, لات, منات, عزا, اتنے بڑے رب. انہاں دے سب تو بڑے بت جڑے سن یہ سن حبل, لات, منات, عزا, یہ بڑے رب سن بت. بابا ملک شام دا کہنے لگا اے میسرہ انہاں بڑے بڑے رباں وچوں کسے بڑے رب دی قسم اٹھا کے کمبل اتنے دا میں کمبل خرید لواں, کسے بت دی قسم اٹھا کے. ادھر بابے دے لبا جو الفاظ نکلے تے اندر خیمے چو حضور دے کرنا چپ پہ گئے. بھائی آصف جی میرے آقا بڑے جلاؤں تے غصے نہ خیمے چو باہر آئے, نالے ہاتھ دا اشارہ بابے نو کر دینا ہے. میرے آقا فرما دے بابا جا جا اساں سودا خریدنا تے خرید لے, نہیں خریدنا نہ خرید, اساں کدے جھوٹے رباں دیاں قسماں نہیں ہو چکیاں. بابے دی نگاہیں اٹھی میرے آقا دے چہرے تے پہ گئی, بابے دی آقا تے تھرو آئے, ہاتھ جوڑ کے کہنے لگا سنیا غصہ نہ کر, جی میں آنکھیں گا اویں کرنا. بابا کہنے لگا باپ سونے جی میں توں آنکھیں گا ہوئے کر لواں گے, ناراض نہ ہوئے سونے. میسرہ کہندا میں بابے وال ویکھاں تے بابا میرے نال لڑائی پہ کردا سی, سونے نو ویکھ کے بدل گیا. میسرہ کہندا پھر مینوں سمجھ آئی کہ میسرہ کمال تیرا کوئی نہیں, یار دے حسن دا کمال ہے سارا. لو بھائی میسرہ کہندا کہ اجے مکے دے کسے دکاندار تے کسے تاجر دا سامان نہیں بکیا تے میرا سارا ہی بک گیا. آئیو وجہ سی کہ جڑا پہلا سامان تجارت اما خدیجہ دا حضور لے کے گئے او دے چ کئی گنا زیادہ منافع ہویا, کیونکہ سرکار دا حسن ویکھے نا, مول کئی گنا زیادہ لگ گئے, قیمتاں ود گئیاں. لو بھائی نوجوانو میسرہ کہندا میں اپنا سامان لپٹیا تے میں مکے خبر بھیج دیتی کہ خدیجہ تیرا سامان بک گیا تے میں واپس آ رہا. آؤ ذرا تھوڑا ہن مکے لے چلا. ادھر مکے اما خدیجہ دی کی حالت ہے. جس دن قافلہ ٹریا مکے ملک شام والے, اس دن تو لے کے تے واپس آؤں تک اما خدیجہ اپنی نفیسہ سہیل نو روزانہ لے کے تے او محل دی چھت تے ٹر جاتی تے جڑا رستہ شام والو مکے والا ہوندا نا, روز صبح تو لے کے تے شام تک اس راہ وچ ویکھدیاں رہندیاں نے کدھروں سونا آوے گا, کدھروں سونا آوے گا. جاؤ پوچھو کسے اڈیک والے کولوں جنوں کسے ماہی دی اڈیک ہوئے, جنوں کسے سونے دی صدر ہوئے, جنوں کسے محبوب دی سکھ تے تانگ تے انتظار تے اڈیک ہوئے. دروازہ ہوا نال بھی کھڑ کے انج لگدا میرا ماہی آیا ہے. لے چلا میاں محمد بخش دے دربار اتے. آج تو سبحان اللہ ویسے ہونی بولی جڑی میں پچھلے سال سن کے گیا سا, مگر میں تقریر پھر بھی پوری کر کے جانا ہے. عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا رستائیں اڈیکاں میں دل بر آیا ہے اپنے دا محل اونچے تے چڑھ کے جس ویلے دل کالی پاوے کہ میں رواں اندر وڑ کے, جس ویلے دل کالی پاوے کہ میں رواں اندر وڑ کے. بس بھائی اما خدیجہ فرما دیا روز محل دی چھت چڑھ کے نہ تے میں ماہی دی اڈیک کرنی, سونا کدھروں آوے گا, کدوں آوے گا.
جس دن میسرہ نے پیغام مکے بھیجیا نا کہ ایسی قافلہ لے کے آ رہے ہیں، اما خدیجہ الکبریٰ دیاں اڈیکتیں کئی گنا زیادہ ہو گئی ہیں، رود محل دی چھت تے آ کے سرکار دا انتظار کر دیا نے، انتظار محبوب دا کر دیا نے۔ نوجوانوں جڑ ویلے قافلہ نظری آیا نا، قافلہ نظری آیا، اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دوڑ کے نیچے آئیاں۔ کملی والے جدو مکے آئے تے حضور دیا پھپھیاں چاچے تائے متھا چمیا گلے لگایا تے حضور نو گھر لے گئے تے اما خدیجہ الکبریٰ میسرہ نو لیا تے کمرے چاہ گئیاں تے میسرہ نو قریب بٹھا کے فرما لگیاں 10 وے میسرہ کی ویکھ کے آئے ہیں۔ میسرہ نہ جلدی جلدی بولیا، کہنے لگا خدیجہ تینوں دساں جدو قافلہ ٹریا تے 2 اونٹ بیمار ہو گئے، اونٹ پیچھے پیچھے تے قافلہ اگے میں سونے نو دسیا تے سونے ہاتھ پھیریا تے پھر قافلہ انج ہو گیا کہ پیچھے پیچھے تے اونٹ اگے اگے۔ اما خدیجہ فرما دیا ہور سنا، کہنے لگا خدیجہ ساڈا قافلہ ٹردا جا رہا ہے تے میں ویکھیا اے دے سر تے بدل سایہ کر دے نو دھوپ کوئی نہیں لگدی۔ اما خدیجہ فرما دیا اے تے مایا پا ویکھ بیٹھی ہوں، کوئی ہور سنا۔ کہنے لگا خدیجہ جدو اسی اردن پہنچے نا تے ایک پستے دے درخت تھلے آرام پہ کردا سی تے پادری نا او نستورا جڑا بڑا مشہور پادری، اما خدیجہ فرما دیا ہاں، او مینوں آ کے کہنے لگا کہ اے اللہ دا آخری نبی ہے۔ اما خدیجہ فرما دیا وے ہور سنا، کہنے لگا خدیجہ بازاری چ جدو گئے نا تے سوار تیرا سامان تے تیرا سودا نہیں ہو وکیا، محمد دا جمال وکیا ہی کئی گنا زیادہ منافع ہوئے۔ اما خدیجہ فرما دیا وے ساریاں چنگیاں ہی سنائی جانا ہے، وے کوئی اوویں دی بھی تے سنا نا، انہاں دے نال گزار کے آئے، کوئی اوویں دی بھی سنا۔ میسرہ تے جوڑ کے کہنے لگا رتبہ کراؤں بیان کی اس بے مثال دا، رتبہ کراؤں بیان کی اس بے جدا کھائیے او دا جنی ماں نے لوریاں دیتیاں نا صدقے یا رسول اللہ دیاں، او ہاتھ بلند کرے تے آؤ میرے نبی دے نال نات خان بن جو میرے نبی دے، تو مل کے سارے پڑھیے رتبہ کراؤں بیان کی اس بے حال دا، رتبہ کراؤں بیان کی اس بے مثال دا، رتبہ کراں بیان کی اس بے مثال دا، ثانی نہ کوئی آمنہ مائی دلال دا، ثانی نہ کوئی آمنہ مائی جنہ نہیں ویکھیا او کہندے نبی ساڈے ورگا، اسی نبی ورگے، پر جنہ ویکھیا او کہندے ثانی نہ کوئی آمنہ مائی دلال دا، اے مائی دلال دا، رتبہ کراں بیان کی اس بے کہنے لگا خدیجہ رب کعبہ دی قسم ہے ایدی صورت ورگی کسے دی صورت کوئی نہیں، ایدی سیرت ورگی کسے دی سیرت کوئی نہیں۔ ادھر حضور گھر پہنچے نا تے ادھر اما خدیجہ الکبریٰ نے نفیسہ نو بلایا تے فرمان لگی جا میرا رشتہ لے کے محمد دے گھر چلی جا، جا نکاح دا پیغام لے کے جا۔ ادھر سرکار دو عالم دے گھر جدو حضرت ابو طالب دے گھر پیغام پہنچے نا نکاح دا، چاچے تایاں نو تے پھپھیاں نو فکر تے اے سی نا کہ محمد عربی کاروبار کی کرن گے تے نکاح کدے نال کرن گے۔ جدو مکے دی ملکہ دا پیغام نکاح دا آیا، سارے نبی کریم دے بڑے بڑے بیٹھ گئے، خدیجہ دا نکاح دا پیغام آیا، ایک کہنے لگی ہوں دی عمر 40 سال ہے، محمد دی عمر 25 سال ہے، تو آواز آئی بازار دے نینا والے آؤ، سارے انو فکر ہے سونا کاروبار کی کرے گا،
رب دی دلیل سونیا تو میرے بوے بیٹھا رہے مکے دی ملکہ چل کے تیرے بوے خدیجہ دا پیغام آیا سارے نے قبول کر لیا چلو بھائی شادی دا دن آ گیا میرے نبی دی دا سناما نبی دی شادی اچھا بولو موتیاں علی سرکار میرے بعد بولے تو پھر کیوں بولے یار کون ہے دے بالی صلی اللہ علیہ وسلم دی برات ٹری برات اما خدیجہ دے محل والے جا رہی نبی کریم دے چاچے براتی تائے براتی پھوپیاں براتی قریش دے سردار براتی عمراء براتی رؤساء براتی یاراں دا بیاہ ہوئے تے یاراں نو بڑے چاہ ہوندے نے کملی والا دولہ بن کے جا رہا ہو تے جنوں سب تو بہتا چاہے ہو میرے نبی دا بچپن دا یار ابو بکر صدیق نال جا جنوں سب تو بہتا چاہے نا میرے نبی دی شادی دا وہ میرے آقا دا بچپن دا یار سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ برات آگئی اما خدیجۃ الکبریٰ دے محل نکاح دا ویلا آیا نا تے ورقہ بن نوفل نو اما خدیجہ نے بلا لیا اپنے ولو ولی مقرر کیتا گیا ورقہ بن نوفل تے اما خدیجہ نے اپنے چچا جانو اپنا ولی مقرر کیتا حضور دا خطبہ نکاح ادھروں اما خدیجہ دا چاچا اٹھ کے کھڑا ہو گیا تے کہنے لگا ادھو رواج ایسی نا نکاح دا کہ لڑکی تے لڑکے والو ایک ایک ولی مقرر ہوندہ ہے ادھوں میں کھڑے ہو کے خطبہ پڑھ دینے اما خدیجہ دے چاچے نے اٹھ کے خطبہ پڑھیا ادھروں حضرت ابو طالب اٹھ کے کھڑے ہو گئے حضرت ابو طالب نے حضور دے نکاح دا خطبہ کی پڑھیا سنو آپ کہنے لگے بھائی قریشی سارے بیٹھے ہو خدیجہ دے رشتہ دار بیٹھے ہو سنو رب دی پوری دھرتی ہوتے ساڑھے خاندان قریش ورگا خاندان کوئی نہیں اسی کعبے دے متولیاں صدیاں گزر گئیں رب دے کعبے گھر دے اندر جتنے رب دے پرونے ہوندے انہاں نوں پانی پلان دی ذمہ داری ساڈے خاندان دی ہے اسی رب دے پرونے دے میزبان ہاں یہ رب نے ساڈے خاندان نوں شرف عطا فرمایا کہ اسی کعبے دے متولی ہاں حضرت ابو طالب اٹھ کے فرمان لگے رب دی پوری دھرتی دے انساناں دے خانداناں وچ ساڈے خاندان ورگا کوئی نہیں تے مکے والے تسی گواؤ ساڈے پورے خاندان وچ محمد ورگا کوئی نہیں اسی اپنے پتر دا نکاح تو ہاڈی بیٹی نہ کرنے واسطے آئے ہیں اما خدیجۃ الکبریٰ دے چاچا اٹھ کے کھڑے ہو کے کہنے لگے ابو طالب اسی تسلیم کرنے ہاں کہ پوری کائنات دے اندر تواڈے خاندان ورگا کوئی نہیں تے مکے دے اندر پورے قریش دے وچ محمد ورگا نوجوان کوئی نہیں تو اساں اپنا پتر سانو دتا اساں اپنی بیٹی تہانوں عطا کیتی نکاح ہو گیا جدوں نکاح پڑھیا گیا نا رواج دے مطابق حق مار دتا گیا باراتی واپس چلے گئے تے دولہا نو اما خدیجہ نے اپنے محل ہی رکھ لیا کملی والے اما خدیجہ دے گھر ہی رہ گئے برات واپس چلی گئی محل اما خدیجہ دا حضور آگے محل دے اندر پہلی رات آئی نا شادی دی تے اما خدیجہ الکبریٰ نے شادی دی پہلی رات اپنی زندگی دی ساری دولت کٹھی کر کے ڈھیر لگا دیتا میرے وال بیٹھو بھائی اتنا اچھا سونے دا ڈھیر لگ گیا کہ اما خدیجہ پر فرماندیا نے کہ اس سونے دے ڈھیر دے ایک طرف میں بیٹھیاں تے ایک طرف حضور بیٹھے نے تے درمیان وچ سونے دا اتنا اونچا ڈھیر ہے کہ اما خدیجہ فرماندیا ظاہری طور تے میں حضور نو نظر نہیں آ رہی تے حضور مینوں نظر نہیں آ رہی اتنی دولت اما خدیجہ نے اکٹھی کر لی جدو ادھی رات دا ویلا ہے تے دولت دا ڈھیر لگا کے نا تے اما خدیجہ رو کے ہاتھ جوڑ کے فرمان لگیاں سب کچھ یار حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ہن مالک تو شرم رکھی ہن میری اما خدیجہ نے پہلی رات اپنی ساری دولت میرے آقا دے قدموں وچ رکھی واہ کملی والے آؤ میرے آقا نے سورج نہیں اگن دیتا ساری مکے دے غریباں وچ ونڈ دتی
رات اما خدیجہ نے ساری دولت نبی دے قدمہ چ رکھی تے راتوں رات ہی میرے آقا نے مکہ دے غریباں چ ونڈ دتی اما خدیجہ نے اے نہیں آکھیا کہ سونیا میں کماندیاں ساری عمر لگائی ہے تو ونڈدیاں رات نہیں لائی میاں صاحب فرماتے نے مالاں والے سخی نہیں ہوندے تے سخیاں مال نہیں ہوندے ایتھے اوتھے دوویں جہانی سخی کنگال نہیں ہوندے ساری دولت راتوں رات ہی میرے نبی نے ونڈ دیتی اج تے بیوی ساری زندگی خامہ آ کے پتہ کی آخر تے کہندی ہے جدوں دی آئی نا تیرے گھر میں تے پیچھے کوئی اس طرح ہی حضور معراج کر کے واپس آئے تے حضور نے فرمایا میں دوزخ وچ سب تو زیادہ عورتاں ویکھیاں صحابہ پوچھا یا رسول اللہ کیڑے گناہ دی وجہ تو فرمایا شوہر دی ناشکری دی وجہ جڑا بیبیاں کہندیاں نا میں ساری زندگی تیرے گھر آئی میں تے کھادا ہی کچھ نہیں بھوکی مر گئی اس ناشکری دی وجہ تو حضور نے فرمایا عورتاں سب تو زیادہ دوزخ وچ جاویں اج ساڈیاں گھراں دے وچوں لڑائیاں ختم کیوں نہیں ہو رہی اج خاوند تے بیوی دا سلوک کیوں نہیں اج طلاق دی شرح کیوں بہت زیادہ ہو گئی اودی وجہ ہے کہ ساڈے گھراں وچ محمد دے بیڑے دا ماحول نہیں جے ساڈے گھراں وچ نبی کریم دے بیڑے والا ماحول ہوے نا تے کدے بھی بیڑے چ لڑائی جھگڑا نہیں ہو سکدا اس بیڑے چ بھی یہ چیز موجود ہے مگر اس طرح نہیں جس طرح ساڈے بیڑے چ اما عائشہ صدیقہ نے کہنے حضور نے فرمایا نا عائشہ جدو تو میرے نال ناراض ہوئے مینوں پھر بھی پتہ ہوندا تے جدو راضی ہوئے پھر بھی پتہ ہوندا تے اما عائشہ تے کہدی نے یا رسول اللہ تانوں کیویں خبر ہوندی ہے حضور نے فرمایا جدو عائشہ تو ہوئے نا میرے نال ناراض پھر گل کرے نا تے تو کہنی ہے مینوں حضرت ابراہیم دے رب دی قسم تے جدو تو ہوئے نا میرے نال راضی تے پھر تو کہنی ہے مینوں محمد دے رب دی قسم اما عائشہ صدیقہ دا جواب سنو عرض کر دیا نے کملی والیا ابراہیم علیہ السلام دا تے ایویں میں نا ہی لینی ہاں دل وچ تے تسی ہوئی وسدے ہوندے ہو ساڈے بیڑے چ ماحول نہیں نبی دے بیڑے دا ماحول پتہ کی ہے اما عائشہ دے نال جدوں حضور دی شادی ہوئی نا نویں نویں تے ایک دن حضور فرماتے نے عائشہ میرے نال دوڑ لگانی ہے اتنا ماڈرن زمانہ ہے 2018 عیسوی دے اندر بیٹھے ہیں اتنے ماڈرن زمانے چ تواڈے چ نوجوان کوئی ہے جڑا اپنی بیوی نال دوڑ لگائے ہوئے نہیں نا پر ویکھ کملی والے دی سیرت ویکھ حضور نے فرمایا عائشہ میں نے دوڑ لگانی ہے اما عائشہ فرما دیا میرا وجود پتلا سی میں اٹھ کے دوڑ لگا دیتی فرما دیا حضور بھی دوڑے پر میں اگے لگ گئی جدو بھی کٹھیا بیٹھنا تے اما عائشہ صدیقہ کہنا میں جیت گئی سانا دور گزرتا گیا اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا ایک دور او بھی آیا میں آ گیا پاسے آ گیا ایک دن او بھی آ گیا کہ اما خدیجہ فرما دیا میرا جسم تھوڑا فربا ہو گیا صحابہ نال حضور دے نال میں جاری تو حضور فرمایا صحابہ آگے آگے جاؤ صحابہ آگے چلے گئے تو حضور فرما دے عائشہ دوڑیے اما عائشہ فرما دیا میں پھر دوڑ لگا دی تھی پر حضور آگے گزر گئے او آگے جا کے نا حضور نے مڑ کے ویکھے تے فرمایا لے عائشہ بدلاؤ پورا ہو گیا ہے نبی دے بیڑے دا ماحول میں چونکہ نبی کریم دی بیوی دا ذکر کر رہا میں اگر نہ کرا تقریر وچ شامل ہے باتاں میں صرف لچھے دار تقریر مزہ دے کے نہیں جانا میں سیرت دا ایک رنگ دینا چاہ رہا اپنے بیڑے وچ نبی دے بیڑے دا ماحول لے جاؤ اما عائشہ تے حضور کٹھے بیٹھے تے اما عائشہ کہندی یا رسول اللہ تانوں میرے نال کنا کو پیار ہے گل نہیں سمجھی جگ کرے نبی نال پیار کرے رب کرے نبی نال پیار تے اما عائشہ کہندی ہے کملی والا تو رب دا محبوب ہے تے میں محبوبہ محبوب رب العالمین تے ذرا دسیا جے تانوں میرے نال کنا پیار ہے سرکار دا جواب سن اس طرح کر کے نا نبی کریم نے اپنی کملی مبارک دا کونا پکڑیا اس طرح گرا لگا کے نا تے زور نہ پیچ کے حضور فرماتے ہیں عائشہ مینوں تیرے نال اتنا پیار ہے اس دن تو بعد کدے کدے دونوں نے کٹھیاں بیٹھنا تے اما عائشہ صدیقہ کرنی یا رسول اللہ او گنڈ دا کی حال ہے تے حضور نے فرمانا عائشہ اوویں پکی ہے آئی میرے نبی دی سیرت دا رنگ نوجوانوں شادی ہو گئی اللہ کریم نے اپنے محبوب نے 4 بیٹیاں تے 3 بیٹے اما خدیجہ الکبریٰ دے بطن اطہر جو عطا فرمائے رب نے فاطمہ ورگی بیٹی بھی خدیجہ عطا فرمائی
وہ ویڑا کتنا حسین ویڑا ہے کہ جدو کملی والے نے اعلان نبوت کیتا سب تو پہلے کلمہ کنے پڑھیا اما خدیجۃ الکبریٰ نے. مگر اے جملہ میں زندگی چ پہلی بار بولن لگا تسی زندگی چ پہلی بار سنن لگے ہو. او جن پہلا کلمہ نبی دا سب تو پڑھیا او اما خدیجۃ الکبریٰ تے سیدنا صدیق اکبر تے حضرت زید رضی اللہ تعالی عنہ تے مولا علی المرتضی شیر خدائی نہیں. اما خدیجہ دی 4 بیٹیاں بھی نے جنہاں سب تو پہلے محمد دا کلمہ پڑھیا ہے. وہ حضور دی 4 بیٹیاں بھی سن. وہ کتنا پکیدہ شاجی ویڑا ہے جڑے ویڑے چ سارے ایمان والے نے. اس ویڑے چ ایک نبی پہ وسدا ہے تے خدیجۃ الکبریٰ جنہیں سب تو پہلے کلمہ پڑھیا. اما خدیجہ دی 4 بیٹیاں جنہاں کملی والے دا کلمہ پڑھیا. اس ویڑے چ مولا علی وسدے نے انہاں بھی کلمہ پڑھیا. اس ویڑے چ حضرت ام ایمن بھی وسدی ہے انہیں بھی کلمہ پڑھیا. اس ویڑے چ کو غلام زید بھی وسدا ہے انہیں بھی کلمہ پڑھیا. کیسا اما خدیجہ دا ویڑا ہے اس سارے ایمان والے. یار بیٹیاں تے 4 تے پتر تے 3 نے نا. 3 اولاد گھر چ ایسے نے جڑے اما خدیجہ دی اولاد نہیں. ایک ام ایمن ایک زید ایک مولا علی. پر او 3 بھی کہندے سانو انج ہی لگدا سی جویں خدیجہ ساڈی ماں ہے. جبریل امین اما خدیجہ واسطے سلام لے کے آندے سن. ایک دن اما خدیجہ الکبریٰ دا جدو آخری ویلا آیا آخری گل اجازت اما خدیجہ دا جڑے ویلے آخری ویلا آیا نا اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے 25 سال میرے نبی نال گزارے. 25 سال میرے آقا نے دوسری شادی نہیں کی تھی. ایک دن حضور گھر آئے. اما خدیجہ تو شدید بخار ہے شدید بیمار نے. 3 بیٹیاں دی شادی کر لی پتر فوت ہو گئے. میرے آقا علیہ السلام دی اس محبوبہ نے اپنا سر اپنی بیٹی فاطمہ دی گود وچ رکھے. سیدہ زہرا پاک دی چھوٹی جی عمر ہے. ماں دی حالت ویکھ کے بیٹی پہ روندی ہے. سرکار دو عالم دی بیٹی دے اتھرو ماں دے چہرے تے پٹکدے نے. سرکار دو عالم اندر آئے نا اما خدیجہ نے عرض کی کملی والا اج مینوں بڑی تکلیف ہے. اج میں شکایت کر رہی ہوں مینوں بڑی تکلیف ہے بیماری دی. سرکار دی اکھاں چ اتھرو آ گئے تے رو کے فرمایا خدیجہ تیاری کر لے جنت تیرا انتظار پہ کر دیئے. لوگ رب تو جنت مانگ دے. نبی کریم نے فرمایا خدیجہ جنت تیرا انتظار پہ کر دیئے. نبی کریم روندے اما خدیجہ دے قریب بیٹھ گئے. اما خدیجہ الکبریٰ نے رو کے میرے آقا دے چہرے والے ویکھے آؤ ہاتھ جوڑ کے عرض کر دیا نے کملی والیا ٹری چلی رو کے عرض کر دیا میں سونے جاندی باہر میریاں کچھ وصیتاں نے سونیا میریاں وصیتاں پوریاں کرے آ جائے. نبی کریم نے رو کے فرمایا خدیجہ بولو. سیدہ خدیجہ بھی رو رہی ہیں زہرا بھی رو رہی ہیں میرے آقا بھی رو رہے. اما خدیجہ نے جاندی باہر ہاتھ جوڑ لے عرض کر دیا کملی والے آؤ میں ٹر چلی میری پہلی وصیت سنیا تواڈے بچیاں دی ماں زندگی کٹھیاں گزاری ہے. کملی والے آج کدے خدمت کوتاہی ہوئی ہوے اپنی خدیجہ نو معاف کرے آ جائے. سنیا کوئی شکایت ہوے معافی دے آ جائے. میں تو ہڈیاں رج کے خدمتاں نہیں کر سکی. سنیا مینوں معافی دے آ جائے. میرے آقا نے خدیجہ دے ہاتھ کھولے فرمایا خدیجہ میں بڑا راضی ہوں. اما خدیجہ نے پھر ہاتھ جوڑ لے. آؤ اج دی عورت واسطے مومنہ دی ماں دا یوسفا ویکھو. اما خدیجہ نے ہاتھ جوڑے عرض کر دیا سونے آخری سایہ آ گئے میرے جان دا ویلا آ گیا میری آخری تمنا ہے. سونے جدو میری روح نکل دی ہوئے اکھ میری ہوئے مکھ محمد دا ہوئے سنیا میرے سامنے بیٹھ جاؤ میں مردے ویلے تھانوں ویکھ کے مرنا چاہنی آؤ. میرے آقا بھی روئی جا رہے. اما خدیجہ نے ہاتھ جوڑ لے عرض کر دیا سونیا ایک وصیت جی میں دنیا چ قبول کیتا جائے جنت بھی اپنی غلامی چی رکھے آ جائے. کملی والے میں اپنا ہی رکھے آ جائے. آخری ویلا آیا ہاتھ جوڑ کے عرض کر دیا سونے میری آخری وصیت میں 3 بیٹیاں دی شادی کر بیٹھی ہوں. یہ فاطمہ میری جان ہے
ماواں نوں بڑے چاہ ہوندے نے کدے فاطمہ بھی جوان نہیں ہوندی مینوں بڑے چاواں نال بدیاں کردی جنہاں دیاں ماواں بچپن چ چھڈ جاندیاں نے اولاداں نوں گھراں چ بیٹھ کے روندیاں نے اودیاں دیواراں نال لگ کے روندیاں نے ہاتھ جوڑ کے کہن لگیاں کملی والے آؤ میں ٹر چلی میری فاطمہ نو رون نہ دیا جائے اے نکراں چ بیٹھ کے روے نا میری قبر چ روح تڑپ جائے گی کملی والے دی ماں ٹر چلی ہے اینو ماں دی تھوڑ نہ اون دیا جائے اے دی شادی بڑی دھوم دھام نہ کرے آج میرے آقا نے فاطمہ نو سینے نہ لگایا فرمایا خدیجہ یہ تیری نہیں میری بھی جان ہے انہوں میں پیواں والا پیار بھی دیواں گا انہوں ماما والا پیار بھی دیواں گا اما خدیجہ روئی جا رہی ہوں عرض کر دیا کملی والے آؤ کہ آخری وصیت ہے پر او گل میں فاطمہ نال کرنی ہے میرے آقا اٹھ کے باہر برآمدے چ آ گئے اما خدیجہ نے بیٹی نو سینے نہ لگایا فرما دیا نہیں بیٹی زارا میں ٹر چلی اپنے بابا دا خیال رکھنا خدیجہ فرما دیا نے سارا زمانہ تیرے بابا دا دشمن ہے اپنے بابا دا خیال رکھنا میریاں کمیاں نہ ہون دیویں اما خدیجہ رو کے فرمان لگیاں بیٹی زارا میری ایک آخری تمنا ہے آؤ جڑی تیرے بابا دے موڑیاں تے کملی کالی ہے میں چاہنیا آخری ویلے او چاہتا تھا مینوں کفن نصیب ہو جائے سیدہ زہرا روندیاں باہر آئیاں آکے بابا دے سینے نہ لگ گئیاں نکے نکے ہاتھ جوڑ لیں عرض کر دیاں بابا نہ کدے کچھ منگیا تے نہیں میرے آقا نے بیٹی نو سینے نہ لگایا فرمایا فاطمہ بیٹی کدے منگتے سہی نہ ساری کہنا تیری زلف دے کنڈا دوبار دیواں عرض کر دیاں بابا میری اماں تر چلی میری ماں دی آخری خواہش ہے جڑی تو آڈے موڑیاں تے کملی ہے اے دا کفن مل جائے میرے آقا نے اپنی کملی نو روندیاں ہاتھ لگایا اچانک جبریل امین ہو گئے عرض کر دینے کملی والے اللہ فرماتا ہے اپنی کملی کول رکھ لو خدیجہ نے ساری زندگی اپنی دولتاں میری راہ وچ وڈیاں نے سونے اپنی کملی کول رکھو فاطمہ دی ماں واسطے اسی اپنے فضل دیاں چادراں بھیج دتیاں لیا اپنے فضل دیا چادراں بھیجا گیا اے او خدیجۃ الکبریٰ جڑی خاتون بھی جنتی تے کفن بھی جنت وچوں آیا انہاں دا کفن جنت وچوں آیا رمضان المبارک دے ماہ مکرم دے اندر حضرت اماں خدیجۃ الکبریٰ دا انتقال ہویا مقام حجون دے اندر آپ نو دفن کیتا گیا نوجوانوں گرامی قدر حضرات قرب و جوار دا سفر کر کے آنے والے ہو اے اماں خدیجۃ الکبریٰ جڑی محبوب رب العالمین نے جنہاں نو رسول کریم علیہ السلام نے اتنا پیار کیتا کہ جبریل امین علیہ السلام بھی اماں خدیجۃ الکبریٰ واسطے رب دا سلام لے کے آوندے سن اللہ تعالیٰ دی بارگاہ وچ میں آخر تے دعا کرنا ساری فرمائشاں ادھار انشاءاللہ پھر کدے آیت عرض کراں گا اللہ تعالیٰ ساری حاضری قبول فرمائے بھائی آصف بھائی شکیل دیگر تمام جٹ برادران اللہ تمام دی حاضری نو قبول فرمائے ہونا جانا قبول آمین و آخر دعوایا الحمدللہ رب العالمین